فرقان شریف صاحب آف منڈی بہاؤالدین، بہت مہربانی جناب، شکریہ۔ کل وی تشریف فرما سن۔ لو جی، پہلی کبڈی پے گئی آ بھرا، تاڑی مارو پہلی کبڈی واسطے۔ چل پئی شاہد گھوڑا، صدقے جاواں بلے، اودھروں جاپھی کردا پیا ٹرائیاں۔ آؤ جاندے پوائنٹ the کر گیا وادھا، پوائنٹ کہندے شاہد گھوڑے دا۔ اگلی کبڈی پاؤن واسطے چل پئی گبھروآ، پا دے ذرا کبڈی۔ چل پئی عدیل بلٹ پلے۔ آؤ دیکھنا پئے گا، اودھروں جاپھی کرے گا ٹرائیاں، پر دیکھنا پئے گا پوائنٹ کہندے ریڈر دا۔ اودھر انتہائی شکریہ مہتمم ساڈے بھائی فرمان شریف صاحب آف منڈی بہاؤالدین تشریف لے کے، جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور چوہدری منصور صاحب، SHO Nishat آباد فیصل آباد، اوہناں دے فرزند ارجمند، اوہناں دے پتر تشریف فرما نیں ساڈی سٹیج دے اپر، ایہناں دا وی بہت زیادہ شکریہ۔ ایدھرلے بنے فیر کبڈی پاؤن واسطے چل پئی ساحل پلے۔ آؤ دیکھنا پئے گا، ہلکا جیہا ٹچ ماریا منڈے نے۔ اور استاد خالد بدل دی وسل کہ پوائنٹ کہندے ریڈر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے، بھا جی مہربانی کرو، توڈی جان دے۔ پرلی سائیڈ تے کرنے آپاں۔ ہاں جی، ایدھرلے بنے کبڈی پاؤن واسطے چل پئی رانا وقاص، چل پئی رانا، پا دے ببر شیرا کبڈی، راجپوتاں دا منڈا، کبڈی، کبڈی، کبڈی۔ آؤ دیکھنا پئے گا، کنی والا جاپھی کرے گا ٹرائیاں۔ صدقے جاواں، خوشی دگا والا نے ٹرائی کیتی سی۔ اک خوشی دگا والا کہندے انڈیا دا، انڈیا دی دھرتی دا گبھرو جاپھی ہے، سپر سٹار۔ پر ایدھرلے بنے پوائنٹ کہندے رانے وقاص دے کھاتے۔ ایدھر فیر کبڈی پاؤن واسطے۔ ہیلو۔ ہاں جی، کبڈی پائے گا، چل پئی تنویر سنگھیڑا۔ ہیلو۔ ہاں جی، ایدھرلے بنے لو سنگھیڑے دی کبڈی پے گئی آ۔ ایدھرلے بنے لو دانا جٹ۔ ہائے جٹا، ہائے ہائے ہائے۔ او یار تاڑی مارو دانے جٹ آسے یار، تاڑی مارو۔ آؤ دیکھنا پئے گا۔ لو 30 سیکنڈ دا ویلا۔ ٹک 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 کر کے بیت گیا۔ مارو تاڑی، کوئی گل نہیں، دانے جٹ واسطے۔ صدقے جاواں، پوائنٹ the کر گیا وادھا۔ پوائنٹ کہندے اس سمیں دانے جٹ دا۔ ایدھرلے بنے فیر کبڈی پاؤن واسطے۔ بھا جی پروہنے دی لسٹ تسیں پھڑ لئی، لسٹ پجاؤ تے۔ ہاں جی، کیہڑے پروہنے آ رہے؟ دسو بھائی کیہڑے آ رہے مینوں؟ ایہہ مائیک بھا جی سٹارٹ کر دیو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو، ہیلو دوست، ٹھیک ہے۔ ساڈے اج دے مکھ مہمان، گراؤنڈ دی رونق اور زینت، تھوڑے سمیں توں ساڈے نال سانجھ کرن والے ویر، اچے اچے پروہنے، چوہدری عثمان صدیق ڈوگر، اویس گجر، ڈاکٹر عمران ڈوگر، چوہدری عبدالرحمن گجر، ڈاکٹر حسن علی جٹ، رانا فریاد خان، ڈاکٹر ظفر، اصغر گجر، اختر کمبوہ، رانا شہزاد مسقط والے، اور جناب سٹیج یقینی شرکت رانا فرقان شریف منڈی بہاؤالدین، رانا عالم صاحب، رانا بگا 67 زیندے سردار، خالد ایل جی، ابرار ڈوگر 76 زیندے۔ ایہناں اچے اچے پروہنیاں نوں گراؤنڈ آمد تے جی آیاں نوں آکھدے آں کہ ایہناں نے اپنا قیمتی ٹائم کڈھ کے ماں کھیڈ کوڈی نوں چار چن لائے۔ اور جناب رانے آصف دے بابے اچھو دے سدے دا مان، تھوڑے ہی سمیں توں ساڈے نال موجود ہون گے فائنل چیف گیسٹ چوہدری منصور صادق گجر، SHO، علاقے دی پہچان، علاقے دے وچ وڈا نام، تھوڑے سمیں توں ساڈے نال موجود ہون گے۔ گراؤنڈ آمد تے جی آیاں نوں آکھدے آں جی۔ چلدا ہویا میچ دونوں ٹیماں دے وچکار، مائیک اوور ٹو۔ بہت شکریہ جناب قاری ساڈا ویرا۔ ہاں جی، ایدھرلے بنے کبڈی پاؤن واسطے چل پئی تنویر، پا دے ببر شیرا ایتھے کبڈی، منڈا کبڈی، کبڈی، کبڈی۔ اودھر جانی جٹ وی ویہندا پیا ای کبڈی۔ او دیکھنا پئے گا بلے، او لگ گیا صدقے، جانی جٹ دا چھوٹا ویر لگ گیا۔ آئے ہائے ہائے صدقے۔ او دانا جٹ، صدقے جٹا، چک دے پھٹا بائی جی، تاڑی بندی آ جاپھی واسطے۔ جانی جٹ بھرا پورا راضی یار، تاڑی مارو چھوٹے ویر واسطے۔ ہاں جی، پوائنٹ کہندے اس سمیں جٹ دے کھاتے۔ وڈا ویرا وی کہندے بلے بلے پوری کراؤندا ہے۔ اودھر انتہائی شکریہ ادا کراں گا۔ تشریف لے کے آؤندے پئے نیں رفتہ رفتہ ساڈے سٹیج دی بندے پئے نیں رونق، ساڈے اج دے مکھ مہمان، ساڈی اج دی پریاں دے پر تشریف لے کے آؤندے پئے نیں بابا اچھو صاحب، ساڈے ویرے رانا اویس صاحب، اوہناں دے پردھان، اوہناں دے پروہنے، اوہناں دے سدے تے تشریف لے کے آؤندے پئے نیں۔ جی یار جناب، ست بسم اللہ۔ بھاجی مالا کتھے؟ مالا پہنچاؤ۔ مالا بھاجی، مالا پہنچا دیو۔ مالا بھاجی ادھر پہنچا دیو، بہت مہربانی، بہت شکریہ۔ ادھر تشریف لے کے آؤندے پئے نیں رفتہ رفتہ ساڈے اج دے مکھ مہمان، ساڈی اج دے اس جنگ دے لاڑے، ساڈے فائنل دے چیف گیسٹ، سیمی فائنل تے فائنل میچ دے ساڈے پروہنے تشریف لے کے آؤندے پئے نیں۔ بہت مہربانی، انتہائی شکریہ۔ رفتہ رفتہ ساڈے سٹیج تے بہندے پئے نیں رانا، بہت مہربانی، انتہائی شکریہ۔ آؤ جاندا شاہ دا گھوڑا، پوائنٹ دینے اس سمیں شاہد گھوڑے دے کھاتے۔ ادھر اگلی کبڈی فیر پائے گا۔ چل وی گبھروآ پا کبڈی۔ ہاں جی، لو ادھر کہندے کبڈی فیر پائے گا۔ ادھر کہندے لو چار جاپھی اے، لو کیہڑا جاپھی لگے گا؟ آ لگ گیا۔ ہائے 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 ہائے۔ آ لگ گیا منڈا، کہندے 49 چیمے منڈے پنڈ دی دھرتی۔ لاڈنا کہندے، ایم پی اے کہندے آ منڈے نوں۔ لو پوائنٹ کہندے ریڈر نے کلیئر کیتا اے۔ ہاں جی، بہت مہربانی، انتہائی شکریہ۔ ادھر ساڈے پروہنے تشریف لے کے آؤندے پئے نیں رفتہ رفتہ، ساڈے سٹیج تے بہندے پئے نیں چوہدری منصور صادق گجر صاحب، ایس ایچ او، اوہ وی تشریف لے کے آؤندے پئے نیں، بہت مہربانی، انتہائی شکریہ۔ اور اوہناں دے نال نال چوہدری عثمان صدیق ڈوگر صاحب، بہت مہربانی، انتہائی شکریہ۔ رفتہ رفتہ ساڈے سٹیج تے بہندے پئے نیں رونق، شکریہ ادا کراں گا۔ اور ایہناں دے ہمراہ ایہناں دے برادر محترم اویس گجر صاحب، اوہ وی تشریف لے کے آ رہے نیں۔ اور ڈاکٹر عمران ڈوگر صاحب، میں شکریہ ادا کراں گا کہ رفتہ رفتہ ساڈے سٹیج تے بہندے پئے نیں رونق، بہت مہربانی، انتہائی شکریہ۔ اور اوہناں دے ہمراہ چوہدری عبدالرحمن گجر صاحب، ڈاکٹر حسن علی جٹ صاحب، اوہ وی تشریف لے کے آ رہے نیں، میں شکریہ ادا کراں گا۔ اور ایہناں دے ہمراہ رانا فریاد خان، ڈاکٹر ظفر صاحب، اوہ وی تشریف لے کے آ رہے نیں۔ اور ایہدے نال نال محترم ساڈے بھائی اختر کمبوہ صاحب اور نال نال رانا فرقان شریف صاحب منڈی بہاؤالدین والے ساڈی سٹیج تے تشریف فرما نیں، شکریہ۔ ادھرلے بنے لو کبڈی پائے گا، چل پئی شاہد گھوڑا۔ لو کبڈی پا رہیا کہندے قادرآباد کبڈی کلب دا گبھرو، استاد نصیر جٹ دا شیر۔ اور یار تاڑی مارو شاہد گھوڑے واسطے۔ پوائنٹ کہندے اس سمیں شاہد گھوڑے دا۔ ادھر انتہائی شکریہ ادا کراں گا۔ رفتہ رفتہ ساڈی سٹیج تے بہندے پئے نیں رونق، میں شکریہ ادا کراں گا۔ بھاجی ڈبیاں دا منہ کیہڑا بندہ گھما رہیا؟ ہیلو بھاجی، سٹیج مہربانی کرو یار، کلیئر کر دیو۔ بس سٹیج بھاجی مہربانی کرو، انتظامیہ کمیٹی بھاجی سٹیج کلیئر کرا دیو۔ ہاں جی، جی بڑی مہربانی جناب، انتہائی شکریہ۔ ادھر بابا اچھو صاحب اپنے پروہنے نوں لے کے آ رہے نیں۔ بھاجی اس کبڈی توں بعد ٹیماں اعلان کر دیو۔ بھاجی اس کبڈی توں بعد ٹیماں اعلان۔ آ جاپھی، جاپھی، جاپھی۔ او پوائنٹ جاپھی دا۔ بھاجی ٹیماں اعلان کر دیو۔ وسیم کمبوہ صاحب، رانا سہیل صاحب، ٹیماں اعلان کر دیو۔ استاد خالہ بدل صاحب، وسل مارو بھاجی ٹیماں دا۔ اج دی جنگ دے لاڑے، ساڈی اج دی پریا دے پردھان، ادھر کہندے یادگاری ہینڈ شیک کرن گے، یادگار ملاقاتاں۔ بھاجی ٹیماں اعلان کرو۔ بھاجی، ایہہ ٹیماں بھاجی اعلان کر دیو۔ ہاں جی، بڑی مہربانی جناب، انتہائی شکریہ۔ ادھر تشریف لے کے آ رہے نیں ساڈے اج دے مکھ پروہنے، ساڈے اج دے پریا دے پردھان، ساڈی اج دے جنگ دے لاڑے تشریف لے کے آئے۔ میں شکریہ ادا کراں گا۔ ہاں جی۔ بڑی مہربانی جناب، انتہائی شکریہ۔ انتہائی شکریہ۔ اک واری فیر جناب جی آیاں نوں، چوہدری عثمان صدیق کھوکھر، ساڈے ڈوگراں دے شہزادے ویرے، ایہناں دا بہت زیادہ شکریہ۔ بھا جی، سٹیج خالی کر دیو۔ آہ سٹیج بھا جی مہربانی کرو، کلیئر کرا دیو۔ نہیں، ایہہ بھائی منڈے، آہ منڈے، ایہہ ٹیم دے منڈے آ، کوئی گل۔ اک سائیڈ تے، اک سائیڈ تے۔ ہاں جی، بھا جی تاڑی مارو، پراہنے واسطے تاڑی مارو، کوئی گل نہیں۔ بڑی مہربانی جناب، انتہائی شکریہ۔ اور تشریف لے کے آندے پئے نیں جناب ساڈے پراہنے چوہدری عثمان صدیق ڈوگر صاحب اور ایہناں دے ہمراہ ایہناں دے چھوٹے ویر چوہدری ویس گجر صاحب، ڈاکٹر عمران ڈوگر صاحب، چوہدری عبدالرحمن گجر صاحب، ڈاکٹر حسن علی جٹ صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ۔ اور نال نال رانا فریاد خان صاحب، بہت مہربانی۔ اک واری ہیلو، پتر تار کاہتوں کھچ رہے؟ ہیلو۔ او یار، ادھر سٹیج مہربانی کرو، کلیئر کرو۔ کر دیو، کر دیو بھا جی، مہربانی کرو۔ بہت شکریہ ادا کراں گا۔ تشریف لے کے ساڈے پراہنے ساڈی سٹیج تے تشریف فرما نیں۔ میں شکریہ ادا کراں گا چوہدری عثمان صدیق ڈوگر صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ اور ایہناں دے چھوٹے ویر چوہدری ویس گجر صاحب، ایہناں دا وی انتہائی شکریہ۔ ہاں جی، ٹھیک ہو گیا جی۔ ہاں جی، اور شکریہ ادا کراں گا تشریف لے کے آئے۔ بھا جی تسی ادھر ہو جاؤ۔ اوکے ہو گیا بھا جی، بھا جی۔ ادھر لاگے بہہ جاؤ نا پتر، تسی کوڈی ویکھنی پراہنیاں نے۔ ادھر لاگے آ جاؤ میرے، شاباش۔ ہاں جی، بھا جی تسی وی بہہ جاؤ، چاچا جی تھلے بہہ جاؤ۔ ہاں جی، بہت مہربانی جناب، شکریہ۔ اوتھے تشریف لے کے چوہدری عثمان صدیق ڈوگر صاحب اور ایہناں دے چھوٹے بھائی چوہدری ویس گجر صاحب، ڈاکٹر عمران ڈوگر صاحب، چوہدری عبدالرحمن گجر صاحب، رانا فریاد خان صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ جنے وی ساڈے پراہنے تشریف لے کے آئے، میں شکریہ ادا کراں گا۔ ہاں جی، لو ادھرلے بنے کبڈی نال آپاں جڑدے آں۔ ہاں جی، آؤ دیکھنا پئے گا۔ او بھائی تاڑی مارو یار، جاپھی واسطے تاڑی مارو، کوئی گل نہیں۔ پوائنٹ کہندے جاپھی دے کھاتے۔ ادھرلے بنے کبڈی کون پائے گا؟ چل وی گبھروآ پا کبڈی۔ لو اگلی کبڈی۔ ہاں جی، چل پئی رانا وقاص۔ سالانہ سید بابا دیوان شاہ المعروف بابا ٹھیکری شاہ، جناب بابا صادق علی شاہ حمزہ سرکار شہید قلندر 76 جیندے جودھا، ایہناں دے نام تے سجیا ہویا کبڈی دا میلہ، جناب زیر سرپرستی رانا اصغر عرف بابا اچھو، چوہدری ناصر کمبوہ، رانا ثقلین جاوید، چوہدری غفار کمبوہ، چوہدری زاہد کمبوہ، رانا انصر اصغر نیو سبزی منڈی، رانا آصف اور اصغر کمبوہ، ایہناں دوستاں نے سجایا ہویا کبڈی دا میلہ۔ دوناں ٹیماں دے وچکار چلدا ہویا تکڑا مقابلہ تے میچ دا آنند ماندے ہوئے ساڈے اچے اچے پراہنے جناب عزت مآب ہر دل عزیز شخصیت چوہدری عثمان ڈوگر، چوہدری صدیق ڈوگر دے لخت جگر، چوہدری عثمان صدیق ڈوگر، اوہناں دا چھوٹا ویر اویس گجر، ڈاکٹر عمران ڈوگر، چوہدری عبدالرحمن گجر، ڈاکٹر حسن علی جٹ، رانا فریاد خان، ڈاکٹر ظفر، اصغر گجر، اختر کمبوہ، رانا شہزاد مسقط والے، اور جناب سٹیج دی یقینی شرکت رانا فرقان شریف، منڈی بہاؤالدین، رانا عالم، رانا بگا ستار جیندے سردار اور خالد ایل جی، ابرار ڈوگر رئیس اعظم 76 جیندے۔ ایہناں ساریاں سجناں نوں جی آیاں نوں گراؤنڈ آمد تے ویلکم کردے آں کہ بابے اچھو دے سدے دا مان، ساڈے اچے اچے پراہنے، سٹیج دا ہار تے شنگار، دونوں ٹیماں دے وچکار تکڑا مقابلہ چلدا ہویا۔ رانا سعید صاحب دی منظور نظر، ساڈے تھرڈ امپائر رانا سعید صاحب 67 جیندے سردار توں، ساڈے فیصل آباد دا مان، 2020 کبڈی کپ دے وچ انٹرنیشنل ہوئے آ، آفیشلاں دی دنیا دے وچ وڈا نام رانا سعید صاحب اور جناب خالہ بدل انٹرنیشنل آفیشل ہوئے آ۔ اور جناب غلام محمد گامی صاحب جانی پہچانی شخصیت، ایہناں دے نال چنڈی مین جنہاں نوں کہندے آ وسیم کمبوہ، محمد شبیر پاک آرمی توں، ساریاں دوستاں دے تہہ دل توں مشکور آں کہ ایہناں نے ماں کھیڈ کوڈی نوں چار چن لائے۔ شکریہ جناب عثمان صدیق ڈوگر صاحب، مٹھے مٹھے بولاں توں نقد مان سمان 500 روپیہ۔ مہماناں the list دے وچوں وڈا نام، بابے اچھو دے سدے دا مان، شکریہ، مہربانی۔ کہ سالانہ بابا سید دیوان شاہ المعروف بابا ٹھیکری شاہ، اوہناں دے نام تے سجیا ہویا فلڈ لائٹ کبڈی دا ٹورنامنٹ۔ بہت ہی تگڑا مقابلہ دونوں ٹیماں دے وچکار اور میچ دا آنند ماندے ساڈے اچے اچے پروہنے چودھری عثمان صدیق ڈوگر، اویس گجر، ڈاکٹر عمران ڈوگر، چودھری عبدالرحمن گجر، ڈاکٹر حسن علی جٹ، رانا فریاد خان، ڈاکٹر ظفر، اصغر گجر، اختر کمبوہ، رانا شہزاد مسقط والے، رانا فرقان شریف منڈی بہاؤالدین، رانا عالم صاحب، رانا بگا صاحب، سٹار جم دے صدار توں، ایہناں دے تہہ دل توں مشکور ہاں کہ ایہناں نے اپنا قیمتی ٹائم کڈھ کے ماں کھیڈ کوڈی نوں چار چن لائے۔ کہ مرد نوں طعنہ، چودھری عثمان صدیق صاحب۔ کہ مرد نوں طعنہ تے پیچ نوں پانا، لکڑ نوں پھانا، رگڑ کے دھر جاندے۔ کہ پیا وچھوڑا تے وگڑیا گھوڑا تے ریڑھ دا پھوڑا، پلے کچھ چھڈدے نہ۔ کہ پولیس دا کٹیا تے چوراں دا لٹیا تے رناں دا پٹیا، لوٹ کدی آوے نہ۔ کہ لنگوٹے دا جتی تے لہنگے دی ستی تے وفادار پتی، نال نصیباں ملدے، نال نصیباں ملدے۔ کہ جتی تنگ، دمے دی کھنگھ تے جوائی ننگ، رنڈی رونے عمراں دے، رنڈی رونے عمراں دے۔ جی توں بیلی تے سب جگ بیلی، ان بیلی وی بیلی، سجناں باجھ محمد بخشا، سنجی پئی اے حویلی۔ جی گراؤنڈ آمد تے جی آیاں نوں، خوش آمدید۔ رانا لیاقت آف ملیشیا، بابے اچھو دے ویر، گراؤنڈ آمد تے جی آیاں نوں، خوش آمدید۔ بابے اچھو دے سدے دا مان۔ جی ڈھولی ماسٹر کتھے آ وی؟ رانا شاہد اصغر صاحب، نیو سبزی منڈی صدار، گراؤنڈ آمد تے جی آیاں نوں۔ جی جناب، شکریہ، مہربانی۔ ساڈے اچے اچے پروہنے، سٹیج دا ہار شنگار، بابے اچھو دے سدے دا مان۔ اس دے بعد جناب رانا لیاقت آف ملیشیا اور جناب رانا سجاد مسقط۔ ٹھیک۔ رانا سجاد صاحب مسقط والے اور جناب رانا عمران صاحب اسلام آباد والے، ایہناں ساریاں سجناں، متراں، بیلیاں دے تہہ دل توں مشکور ہاں کہ ایہناں نے اپنا قیمتی ٹائم کڈھ کے ماں کھیڈ کوڈی نوں چار چن لائے اور جناب بابے اچھو دے سدے دا مان ودھایا۔ رانا لیاقت آف ملیشیا، رانا عمران صاحب آف اسلام آباد، رانا سجاد آف مسقط، سٹیج دی یقینی شرکت، گراؤنڈ آمد تے جی آیاں نوں۔ اور جناب رانا شاہد اصغر صاحب، جناب ساڈے گیسٹ جیہڑے آ، تھوڑے ہی سمیں توں ساڈے نال موجود ہون گے۔ رانا شاہد اصغر، نیو سبزی منڈی صدار توں، ایہناں نے وی آل سپورٹس دے پروموٹر رانا شاہد اصغر، نیو سبزی منڈی صدار، گراؤنڈ آمد تے جی آیاں نوں۔ Hello, hello. ہاں جی، دونوں ٹیماں دا چلدا اے میچ جناب، منڈا پنڈ ورسز 86 دھول ماجرا۔ دونوں ٹیماں دے وچکار تکڑا مقابلہ چلدا ہویا اور جناب فلڈ لائٹ سجایا ہویا ماں کھیڈ کبڈی دا میلہ۔ رانا اصغر عرف بابا اچھو، چودھری ناصر کمبوہ، رانا ثقلین جاوید، چودھری غفار کمبوہ، چودھری زاہد کمبوہ، رانا انصر اصغر اور جناب رانا آصف۔ سارے دوستاں دے تہہ دل توں مشکور ہاں جنہاں نے فلڈ لائٹ کبڈی دا میلہ سجایا ہویا۔ کہ ایہناں نے اپنا قیمتی ٹائم کڈھ کے 3 دن دا جیہڑا ایونٹ اے سجایا ہویا اور جناب پلیئراں نوں موقع دتا جا رہیا کہ آن کے اپنیاں جوانیاں دے جوڑ جیہڑے آ مانن۔ وسل سنو بئی جوانو، وسل سنو۔ ہاں جی۔ ہیلو، ہیلو۔ بھاجی، ٹیماں مہربانی کرو، اس جو پروہنے آ جان، انشاءاللہ آپاں لائن اپ کر دیاں گے بھاجی۔ ہاں جی، او بھرا جی، کبڈی دا سواد آ رہیا، اک واری تاڑی مار دیو دوہاں ٹیماں واسطے۔ ہاں جی، لو پوائنٹ اس سمیں کہندے ایدھر استاد خالد بدل دی وسل، ایدھر فیر کبڈی پاؤن واسطے چل پئی اے دیر بلٹ، چل پئی بلٹا پا دے کبڈی، دیکھنا پئے گا منڈا کبڈی، کبڈی، کبڈی۔ آؤ 2 نمبر تے جاپھی لگ گیا، کیہڑا منڈا؟ بلے، او عرفان لگ گیا بلے۔ عرفان دیاں ٹرائیاں پوریاں، ایدھرلے بنے دیر بلٹ۔ دیکھنا پئے گا، پوائنٹ اس سمیں کہندے جاپھی دا، پوائنٹ کہندے جاپھی دے کھاتے۔ ادھر انتہائی شکریہ ادا کراں گا، سٹیج اپر ساڈے پروہنے تشریف فرما نیں چوہدری عثمان ڈوگر صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ اور چوہدری ویس گجر صاحب، تہاڈا وی بہت زیادہ شکریہ۔ اور ایہناں دے ہمراہ ڈاکٹر عمران ڈوگر صاحب، چوہدری عبدالرحمن گجر صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ۔ ڈاکٹر حسن علی جٹ صاحب، تہاڈا وی بہت زیادہ شکریہ۔ رانا فریاد خان صاحب، بھائی اختر کمبوہ صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ۔ رانا شہزاد صاحب مسقط والے، ایہناں دا وی انتہائی شکریہ۔ رانا فرقان شریف صاحب منڈی بہاؤالدین والے، ایہناں دا وی انتہائی شکریہ۔ اور تشریف فرما نیں رانا عالم صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ۔ رانا بگا صاحب صدار توں، ایہناں دا وی انتہائی شکریہ۔ اور ساڈے بھائی خالد صاحب ایل جی والے، ایہناں دا وی انتہائی شکریہ۔ بھائی ابرار ڈوگر صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ۔ ایدھرلے بنے لو کبڈی فیر پائے گا۔ ہاں جی، ایدھر کہندے رانا وقاص، لو ہلکا جیہا ٹچ ماریا۔ آؤ دیکھاں گے پوائنٹ کہندے ریڈر دا۔ ہیلو۔ خالد ایل جی، رانا فرقان شریف منڈی بہاؤالدین، رانا لیاقت آف ملیشیا، ساریاں دوستاں دے تہہ دل توں مشکور آں کہ ایہناں نے اپنا قیمتی ٹائم کڈھ کے ماں کھیڈ کبڈی نوں چار چن لائے۔ جی، دونوں ٹیماں دے وچکار تکڑا مقابلہ چلدا ہویا۔ 49 چک منڈا پنڈ ورسز 86 دھول ماجرا۔ جی او گبھروا جی، سوہنی کبڈی دا وادھا کیتا ایس ویلے اپنی ٹیم دے واسطے۔ تکڑا کبڈر اے، جاپھی وی تکڑا آ۔ جیہنوں رب دیوے، مان ہوندا جواناں نوں اپنیاں جوانیاں تے، مان ہوندا جواناں نوں اپنیاں جوانیاں تے۔ شکریہ، مہربانی۔ چل وی گبھروا پا کبڈی۔ واہ وی واہ، کنی توں لگا ہویا ٹٹ کے میرا ویر، برابر دیاں چوٹاں۔ جیہنوں رب دیوے، مان ہوندا جواناں نوں اپنیاں جوانیاں تے۔ او جیو گبھروا، واہ وی واہ۔ تے اٹھ فریدا ستیا، تیری داڑھی آیا بور، اگا نیڑے آ گیا، تاں پچھاں رہ گیا دور، تاں پچھاں رہ گیا دور۔ 30 سیکنڈاں دا ویلا، سجیا ہویا 76 دی۔ لے وی اوہنوں قسم لگے جیہڑا تاڑی نہ مارے جاپھی دے نام دی۔ اک واری تاڑی بندی اے جی۔ جناب، شکریہ ادا کردے آں بابے اچھو دے سجادہ نشین سدھو خان کاکڑ، اچے اچے پروہنے، سدھو۔ پپو خان بابر پٹھے والے آف کوئٹہ، عثمان جٹ 70 جیندو منصورہ والے، میاں ریاست 76 جیندو جوٹا، گل زمان کاکڑ کوئٹے والے، ایہناں ساریاں لائن اپ کرا دیو جی دونوں ٹیماں۔ رانا سعید صاحب، دونوں ٹیماں جیہڑیاں لائن اپ کرا دیو۔ شکریہ، مہربانی۔ دونوں ٹیماں جیہڑیاں لائن اپ کرا دیو۔ رانا گجر صاحب، لائن اپ کرا دیو دونوں ٹیماں۔ سر رانو صاحب، دونوں ٹیماں لائن اپ کرا دیو۔ سپر منڈی آف فیصل آباد، جناب بابے اچھو دے سدے دا مان، سٹیج دی یقینی شرکت جی۔ ویلکم کردے آں ساڈے اچیچے پروہنے سدھو خان کاکڑ پٹھے والے آف کوئٹہ، عثمان جٹ 70 جیندو منصورہ، میاں ریاست 76 جیندو جوٹا، جناب چوہدری شفیق گجر آف ملتان، انجمن سپر منڈی آف ملتان، چوہدری عتیق طارق گجر، مکہ لیلن سپر منڈی آف فیصل آباد، چوہدری اسد رفیق، مکہ لیلن سپر منڈی آف فیصل آباد۔ سٹیج دی یقینی شرکت، گراؤنڈ آمد تے جی آیاں نوں۔ تکڑا کبڈی دا میچ ہو رہیا۔ میچ دا آنند ماندے ہوئے ساڈے اچیچے پروہنے، سٹیج دی یقینی شرکت، رانا اصغر عرف بابا اچھو، رانا ثقلین جاوید عرف بانی، رانا مکرم صاحب، رانا آصف صاحب، ایہناں دے سدے دا مان، شکریہ، مہربانی۔ رانا شاد اصغر نیو سبزی منڈی صدار، شکریہ، مہربانی جناب۔ زاہد جٹ تے نذیر بھٹو، ایہناں ولوں 500-500 روپے دا مان سمان، مٹھے مٹھے بولاں۔ جی، وسل سن بئی جوانا، وسل سن کہ سپ دھی نوں لڑے تے وس ماں نوں چڑھے۔ جی او گبھروآ، پوائنٹ سٹاپر دے حصے دے وچ، پوائنٹ جاپھی دا۔ ٹیکنیکل پوائنٹ the وادھا کیتا جناب استاد خالد دی بدل دی وسل دسدی اے کہ ٹیکنیکل پوائنٹ the وادھا جیہڑا، ایہدا بینیفٹ سٹاپر دے حصے دے وچ۔ ایہہ جنگ نہیں تلواراں دی، کوڈی کھیڈنا شوق اے متراں دا۔ کوئی گل نہیں جتاں ہاراں دی، کوئی گل نہیں جتاں ہاراں دی۔ جناب شکریہ ادا کردے چوہدری زاہد شفیع جٹ اور ندیم بھٹہ صاحب، شکریہ ادا کردے آں جناب ایہناں دا کہ ایہناں نے بی اینڈ کے ڈرائی کلین 67 جیندے سدان، شکریہ ادا کردے ایہناں دا جناب، مٹھے مٹھے بولاں تے 500-500 روپے دا مان سمان، شکریہ، مہربانی۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے جی۔ شروع ہو گیا جی میچ دونوں ٹیماں دے وچکار۔ ایس ویلے فیر 49 چک منڈا پنڈ دا مقابلہ۔ مقابلہ 86 ڈھول ماجرا۔ او جیو گبھروا، دھکا ماریا لیکن کھالے بدل دی رانے سعید وسل دس رہی اے کہ پوائنٹ جیہڑا کبڈر دے حصے وچ، پوائنٹ کبڈر دا۔ چل وی گبھروا پا کبڈی تے چٹا نچھور رنگ اے تے چٹے رنگ دی پائی ہوئی اے نکر۔ دیکھدے آں کنی والے ویر نال ہوئی اے ٹکر۔ گٹ پھڑیا تے قینچی ماری لیکن کوئی موقع نہیں دتا۔ پوائنٹ جیہڑا ایس ویلے کبڈر دے حصے دے وچ۔ چل وی گبھروا پا کبڈی۔ جی شکریہ جی، 76 زندے جودھا اتحاد گروپ کا تہہ دل سے شکریہ ادا کرتے ہیں۔ 76 زندے جودھا اتحاد گروپ دا تہہ دل توں مشکور آں۔ جیو گبھروا، واہ بئی واہ، ایہنوں کہندے آ رانا آصف کھچ پٹنی تے نالے لاؤنی ڈھاک مترو۔ داء محنتاں دے نال آؤندے کھا کے خوراک مترو، داء محنتاں دے نال آؤندے کھا کے خوراک مترو۔ چلدا ہویا میچ ایس ویلے دوناں ٹیماں دے وچکار 86 ڈھول ماجرا دا مقابلہ 49 چک منڈا پنڈ، دوناں ٹیماں دے وچکار تگڑا مقابلہ چلدا ہویا۔ چل وی گبھروا پا کبڈی۔ بھرواں جیہا سریر اس نوجوان دا، نیلے رنگ دی پائی ہوئی نکر وچ چٹی اے دھاری۔ چل وی گبھروا، کبڈی دی ہن تیری اے واری، کبڈی دی ہن تیری اے واری۔ جیو گبھروا، سن وی وسل رانے سعید دی، وسل کی گل کردی اے۔ تھرڈ امپائر ساڈے اج دے جناب رانا سعید صاحب، علاقے دے وچ وڈا نام، 2020 کبڈی کپ دے وچ انٹرنیشنل آفیشل ہوئے آ ساڈے علاقے دے وچ۔ فیصل آباد، فخرِ فیصل آباد، کمنٹری دی اپنا آفیشل دی دنیا دے وچ امپائراں دے وچوں وڈا نام کھالا بدل اور رانا سعید صاحب سٹار جی دے صدار توں۔ جی شکریہ مہربانی جناب اسد رفیق گجر صاحب ولوں 1000 روپے دا مان سمان مٹھے مٹھے بولاں دا، شکریہ مہربانی اسد رفیق گجر۔ اسٹیج دی یقینی شرکت، اچے اچے پروہنے، ہر دل عزیز شخصیت رانا شاہد اصغر نیو سبزی منڈی اور ڈاکٹر حسن علی جٹ اور جناب اسد رفیق گجر صاحب، دیگر دوست ساریاں دا تہہ دل توں مشکور آں۔ ایہناں نے جناب 1000 روپے دا مان سمان مٹھے مٹھے بولاں توں، شکریہ مہربانی۔ رانا شاہد اصغر صاحب، آل سپورٹس پروموٹر، کبڈی دا جدوں وی اکھاڑا سجیا، 76 زندے جودھیاں دے وچ علاقے دے وچ وڈا نام رانا شاہد اصغر صاحب پروموٹراں دی دنیا دے وچ فرنٹ لائن تے کھلوتے آ۔ رانا شاہد اصغر صاحب، شکریہ مہربانی۔ شکریہ مہربانی ساجد جنجوعہ جی۔ کہ ایہدے نال ہی رانا شاہد اصغر صاحب کہندا کہ بے ایمان بندے نال نئیں یاری پائی دی تے لتوں لنگے بندے دی نئیں سانگ لائی دی، کہ بچدا نئیں پیسہ کدے ٹھگی چوری دا، تے گرو گھرے جا کے نئیں فرق بھوری دا، تے گرو گھرے جا کے نئیں فرق بھوری دا۔ کہ کنیاں نئیں ویلی لڑ لا کے روہڑی دی، کہ کنیاں نئیں ویلی لڑ لا کے روہڑی دی، تے کلی پیلی ویکھ لئیو دھی توری دی، تے کلی پیلی ویکھ لئیو دھی توری دی۔ او پتر دی جھاگ چ نئیں دھی ماری دی، او پتر دی جھاگ چ نئیں دھی ماری دی۔ تے پگ نوں وٹا کے رکھو لاج یاری دی، تے پگ نوں وٹا کے رکھو لاج یاری دی۔ او کسے دی جو تکے اوہدی کدوں بچی آ، چبھو گی ضرور تھوڑی گل سچی آ۔ او رانا آصف، کہ ویری the نئیں کدے وی دہلیز لنگھی دی۔ او بڈھے وارے مترو نئیں داڑھی رنگی دی، او بڈھے وارے مترو نئیں داڑھی رنگی دی۔ کہ او منہ بھر ڈگدے جو رب بھلدے، او چوراں دے وی اک دن بھیت کھلدے۔ کہ ڈاکٹر حسن صاحب، او پیلساں چ جا کے نئیں او فیر کڈھی دے، او پیلساں چ جا کے نئیں او فیر کڈھی دے۔ ہو جے جے چڑھائی بابا اچھو، فیر نئیں او پیر چھڈی دے، فیر نئیں او پیر چھڈی دے۔ جی، دوناں ٹیماں دے وچکار چلدا ہویا تگڑا مقابلہ، 86 ڈھول ماجرا دا مقابلہ 49 چک منڈا پنڈ۔ میچ the نظارہ تکدے ہوئے جناب ساڈے اچے اچے پروہنے رانا شاہد اصغر نیو سبزی منڈی صدار، جناب ڈاکٹر حسن علی جٹ، اسد رفیق گجر صاحب، بابے اچھو دے سدے دا مان، پروہنیاں دے نال ایس ویلے سٹیج جیہڑی سجی ہوئی اے۔ اور جناب عثمان جٹ 70 زندے منصورہ، میاں ریاست 76 زندے جودھا، چوہدری عثمان صدیق ڈوگر، اویس گجر، ڈاکٹر عمران ڈوگر، چوہدری عبدالرحمان گجر، ڈاکٹر حسن علی جٹ، رانا فریاد خان، ڈاکٹر ظفر، اصغر گجر، اختر کمبوہ، رانا شہزاد مسقط والے، رانا فرقان شریف، منڈی بہاؤالدین، رانا عالم، رانا بگا سٹار جی سردار خالد ایل جی ابرار ڈوگر، رئیس اعظم 76 زندے جودھا۔ میچ the نظارہ تکدے ہوئے جناب حنان جٹ صاحب، شکریہ ادا کردے۔ اچھا جی۔ رجسٹر سی میرا خیال، لئی کسے دوست نے پینسل۔ ٹھیک ہے جی۔ جی، تھوڑے سمیں توں ساڈے نال موجود ہون گے ساڈے اچیچے پروہنے جناب عزت مآب ماسٹر اشفاق صاحب اور جناب رانا شاہد ماسٹر صاحب تھوڑے سمیں توں ساڈے نال موجود ہون گے۔ کبڈی دا آنند مان گے ساڈے اچیچے پروہنے۔ جی، دونوں ٹیماں دے وچکار تکڑا مقابلہ چلدا ہویا۔ ایس ویلے دیکھدے آں 49 پنڈ، 49 چک منڈا پنڈ بمقابلہ 86 دھول ماجرا۔ جی، شکریہ ادا کردے آں جناب، تہہ دل توں سواگت ہے ساڈے اچیچے پروہنیاں دا۔ ماسٹر محمد اشفاق صاحب، رئیس اعظم 76 جیندے جودھا، رانا شاہد صاحب، رانا شاہد ماسٹر، رئیس اعظم 76 جیندے جودھا، رفیق ایس ڈی او صاحب، رانا عمران انجم، گراؤنڈ آمد تے جی آیاں نوں، خوش آمدید، دل دیاں اتھاہ گہرائیاں توں مشکور ہاں۔ اچے اچے پروہنے جناب ماسٹر محمد اشفاق صاحب اور رانا شاہد ماسٹر صاحب، راؤ عمران انجم، جناب رفیق ایس ڈی او صاحب، گراؤنڈ آمد تے جی آیاں نوں، اسٹیج دی یقینی شرکت، تہہ دل توں مشکور۔ کبڈی دا آنند مان گے۔ دونوں ٹیماں دے وچکار تگڑا مقابلہ چلدا ہویا، تکڑا تے روچک مقابلہ چلدا ہویا۔ دونوں ٹیماں دے وچکار 86 دھول ماجرا بمقابلہ 49 چک منڈا پنڈ۔ تکڑا مقابلہ جیہڑا چلدا ہویا ایس ویلے دونوں ٹیماں دے وچکار کہ سجیا ہویا فلڈ لائٹ کبڈی دا ٹورنامنٹ سید بابا دیوان شاہ المعروف بابا ٹھیکری شاہ، بابا صادق علی شاہ حمزہ سرکار شہید قلندر، 76 جیندے جودھا دے وچ سجیا ہویا کبڈی دا فلڈ لائٹ ٹورنامنٹ۔ جیو گبھروآ، سوہنی کھچ پٹی ہوئی ہے ایس ویلے۔ 30 سیکنڈاں دا سماں بیتدا ہویا کہ وجی ہوئی وسل تے 30 سیکنڈ دا ویلا، سجیا ہویا 76 جیندے جودھا دی دھرتی تے ماں کھیڈ کوڈی دا میلہ، ماں کھیڈ کوڈی دا میلہ۔ کھالے بدل دی وسل دسدی کہ پوائنٹ جیہڑا ایس ویلے سٹاپر دے حصے دے وچ منڈے دی انگل دسدی ہے کہ پوائنٹ جیہڑا جاپھیاں دا۔ جی، رانا احسن صاحب، اوہناں دے چھندے سجن حنان جٹ صاحب، سنو ذرا غور نال، کہندا اڈدا تیر نہ وکھی لے لیو، جاندا جاندا کہہ جاندا۔ حنان جٹ، اڈدا تیر نہ وکھی لے لیو، جاندا جاندا کہہ جاندا کہ 911 کہندے آ، جٹ پٹ کے لے جاندا، جٹ پٹ کے لے جاندا۔ تے پوپڑ کھول کے ٹر جو اگلا، پھڑ کے رکھیا نہیں جاندا۔ اوہ کلا پھردا لنڈی تے، اگلا ڈکیا نہیں جاندا۔ اوہ کلا پھردا لنڈی تے، اگلا ڈکیا نہیں جاندا۔ جی اوئے، دھانی جٹ دی وسل دسدی اک پوائنٹ جیہڑا ایس ویلے سٹاپر دے حصے دے وچ پوائنٹ جیہڑا جاپھیاں دا۔ تکڑے جپھے مار کے اپنی ٹیم دے واسطے انک دے وادھے کیتے آ۔ دھانی جٹ، جانی جٹ دے چھوٹا ویر، علاقے دے وچ، پلیئراں دے وچ، کبڈی دی دنیا دے وچ وڈا نام کمایا، تھوڑے سمیں توں وڈا نام کمایا جناب جانی جٹ تے اوہدا چھوٹا ویر دھانی جٹ۔ نیتا گجر جتھے کتے وی آ، سٹیج the back side تے آ جاوے۔ روز اک وار جاندا تے آیا ہی نہ کرے۔ جی، جیو گبھروآ پا کبڈی، چھوٹی عمر تے وڈیاں ملّاں، بھرواں سریر اس نوجوان دا، چھوٹا جیہا قد ہے۔ تے دیکھدے آں ایس ویلے امجد صاحب دی وسل دا اشارہ کیہدے ول ہوؤ گا۔ 30 سیکنڈاں دا سماں، چاراں جاپھیاں دی لڑی وچ کنی والے ویر نال ہو گئی ہے ٹکر۔ گٹ پھڑنے دی کیتی ہے کوشش، کوئی موقع نہیں دتا۔ جیو گبھروآ جی، سوہنے انک دا وادھا کیتا۔ استاد امجد صاحب دی وسل دسدی ہے کہ پوائنٹ جیہڑا کبڈر دے حصے دے وچ، پوائنٹ جیہڑا کبڈر دا۔ جی، ایس ویلے آپ کبڈیاں پواؤن دے واسطے رانا ثقلین جاوید صاحب۔ اچھا جی، گرو سر دی ٹیم جیہڑی ہے جلدی جلدی گراؤنڈ چ پہنچے جی۔ ستواں میل گراؤنڈ دے وچ موجود آ، مشرف جی جنجوعے دے چھندے شاگرد، ستویں میل دی دھرتی ولوں۔ اور جناب گرو سر دی ٹیم جیہڑی ہے اوہ وی جلدی جلدی گراؤنڈ چ پہنچے۔ مہربانی، شکریہ۔ جیو گبھروآ، سوہنا لک بھریا ہویا کہ لک دوالے پا لئیاں باہاں تے ڈردی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ استاد نوید گجر ٹیم دے کول آ جاوے، سٹیج the back side تے، میں ٹیم لے کے آؤنی آ جی۔ میچ ختم ہو گیا۔ ہاں جی، لو جی، پہلی کبڈی پے گئی آ۔ چل وی گبھروآ پا دے ذرا کبڈی، کہ نمبر 1 توں اگے نہیں کوئی نمبر۔ جے کوئی ہوندا تے پے ضرور کردا۔ بھئی اس جگ دے اگے مشہور اے توں۔ پہنچ ہوندی تے پے ضرور کردا۔ بلے، او جاپھی کردا پیا کنی والا، ٹرائی، ٹرائی، بلے۔ او شہزاد علی پاکستان آرمی، آرمی۔ او دیکھنا پئے گا اودھر استاد خالد بدل دی وسل۔ 30 سیکنڈاں دا ویلا ٹک ٹک کر کے بیت گیا۔ بھائی جی، تاڑی مارو جاپھی واسطے، کوئی گل نہیں۔ پوائنٹ کہندے اس سمیں جاپھی دے کھاتے، پوائنٹ کہندے اس سمیں جاپھی دا۔ ایدھرلے بنے فیر اگلی کبڈی پاؤن واسطے چل پئی اکبر خان پٹھان۔ یار تاڑی مارو، پٹھان نے کل وی تگڑیاں ریڈاں ماریاں سی۔ چل پئی اختر خان پٹھان، بلے اکبر خان پٹھان۔ آؤ جاپھی کردا پیا ٹرائیاں اودھرلے بنے، پر دیکھنا پئے گا ریفری صاحب دی وسل۔ پوائنٹ کہندے اکبر خان پٹھان دا، پوائنٹ کہندے اس سمیں پٹھان دے کھاتے۔ اودھر انتہائی شکریہ ادا کراں گا سٹیج اپر جنے وی ساڈے پروہنے بیٹھے نیں، سب دا بہت زیادہ شکریہ کہ اج اپنا قیمتی ویلا کڈھیا، تشریف لے کے آئے۔ میں شکریہ ادا کراں گا رانا لیاقت صاحب ملیشیا والے اور ماسٹر شاہ سلیم صاحب، شکریہ ادا کراں گا۔ ماسٹر اشفاق صاحب، تہاڈا وی بہت زیادہ شکریہ۔ ایدھرلے بنے فیر کبڈی پائے گا۔ ہاں جی، ایدھر کبڈی پا رہیا رانا ارسلان۔ آؤ جاپھی گلا لگ گیا منڈا۔ آؤ سجاد علی، بلے، بلے، بلے۔ آؤ چکا جام کرتا جاپھی نے۔ ہاں جی، پوائنٹ کہندے سجاد علی دا، پوائنٹ کہندے جاپھی دا۔ اودھر ساڈا ویرا شبیر پاکستان آرمی نیشنل کبڈی پلیئر، جس منڈے نے کہندے آرمی کبڈی چیمپئن شپ دے وچ دھن دھن کرائی اے منڈے نے، تگڑا پرفارم دکھایا۔ اور جیہڑی نیشنل کبڈی چیمپئن شپ ہوئی آ اور ڈپارٹمنٹاں دی، اوہدے وچ وی اس منڈے نے کہندے پاکستان آرمی نوں کیتی نمائندگی۔ ایدھرلے بنے فیر پائے گا کبڈی۔ چل پئی گبھروا، چل پئی آصف جٹ، چل پئی جٹا، کہ کھڑکدیاں ڈولیاں چ پیندیاں نیں چھلیاں، بئی جٹ دیاں ریڈاں لوکو جاندیاں نیں جھلیاں۔ آؤ جاندے پوائنٹ the کر گیا وادھا۔ اودھر ساڈے ویرے سپورٹس نویں لاہور والے، ایہہ کیچ کردے پئے نیں اپنی کیمرے دی اکھ دے وچ۔ اودھر ساڈے ویر ٹھیکری والا سٹوڈیو والے، ایہناں دا وی بہت زیادہ شکریہ۔ ایدھرلے بنے کبڈی پاؤن واسطے چل پئی ابوبکر ڈوگر، چل پئی ڈوگرا پا دے کبڈی، صدقے جاواں منڈا کبڈی، کبڈی، کبڈی۔ آؤ لگے نیں چار جاپھی، کیہڑا جاپھی کرے گا ٹرائیاں؟ بلے، او 2 نمبر والا جاپھی کردا پیا ٹرائیاں۔ دیکھنا پئے گا، آؤ جاندے ابوبکر ڈوگر نمبر دا کر گیا وادھا، نمبر کہندے ابوبکر ڈوگر دے کھاتے۔ ایدھرلے بنے فیر کبڈی پاؤن واسطے چل پئی اکبر خان پٹھان، چل پئی پٹھانا، پٹھان دی کہندے کبڈی پے گئی آ، کل وی بلے بلے کرائی سی پٹھان نے۔ آ لگ گیا رانا عمر تے ایدھر کہندے پٹھان، اک بنے پٹھان، دوجے بنے رانا عمر راجپوتاں دا منڈا۔ آؤ دیکھنا پئے گا، پوائنٹ کہندے پٹھان دے کھاتے۔ یار اکبر خان پٹھان واسطے تاڑی مارو، منڈا تگڑیاں ریڈاں پائی جا رہیا اج وی، کل وی بہت تگڑیاں ریڈاں پائیاں اس منڈے نے۔ پوائنٹ کہندے اکبر خان پٹھان دا۔ ایدھرلے بنے فیر کبڈی پاؤن واسطے چل پئی گبھروا، پا ذرا کبڈی۔ دیکھنا پئے گا، منڈا پولے پولے سوچ سوچ کے بب دھردا اے۔ آؤ دیکھاں گے اودھروں جاپھی پاؤن دی پٹھی پوری کوشش کردا پیا، پر دیکھنا پئے گا، پوائنٹ کہندے اس سمیں ریڈر دا، پوائنٹ کہندے کبڈر دی کھاتے۔ اودھر شکریہ ادا کراں گا جنے وی ساڈے پروہنے، ساڈے پردھان سٹیج تے تشریف فرما نیں، سب دا بہت زیادہ شکریہ کہ اج اپنا قیمتی ویلا کڈھیا، تشریف لے کے آئے۔ جی آئے جناب، ست بسم اللہ۔ ہاں جی، ایدھرلے بنے لو کبڈی، ایہنوں کہندے آصف جٹ۔ ایدھرلے بنے لو منیب نے کہندے ٹرائی کیتی سی، پر نمبر کہندے کبڈر دا۔ بھا جی مہربانی کرو، ایہہ ٹیم بھا جی فائنل واسطے گراؤنڈ دے وچ آ جاؤ۔ فائنل واسطے بھا جی 86 جی میں دھول ماجرا، بھائی جویس۔ ہاں جی۔ کارڈ لینا پہلے، ٹھیک اے۔ بھا جی طیب بھائی جی، رانا طیب صاحب بھا جی سٹیج تے رابطہ کرو۔ رانا طیب بھائی، سٹیج تے بھا جی آؤ۔ ہاں جی، ایدھرلے بنے کہندے یاسر چشتی، چشتی، چشتی صدقے، بلے، اک شفیق چشتی آ منڈا۔ آؤ دیکھنا پئے گا ایدھر چشتی دیاں ٹرائیاں پوریاں۔ آؤ دیکھنا پئے گا، دھکا مار کے منڈے نے باہر سٹیا۔ ہاں جی، بھائی شبیر صاحب، پوائنٹ جاپھی دا جی۔ بھائی شبیر، ہاں جی، پوائنٹ کہندے جاپھی دے کھاتے۔ ایدھرلے بنے فیر کبڈی پائے گا۔ چل پئی گبھروا، اگلی کبڈی کون پائے گا؟ کبڈی پاؤن واسطے چل پئی اکبر خان پٹھان، پاکستان آرمی۔ چل پئی پٹھانا، پا دے کبڈی، کہ دولت گئی تے کجھ نہیں ہوندا، من سمجھاؤ گے، بئی صحت گئی تے دسو کتھوں نوٹ کما لو گے، بئی ڈنڈ بیٹھکاں مار تیری کی مجبوری اے، باقی دے کم بعد چ، پہلاں صحت ضروری اے۔ لو اودھرلے بنے، ہاں جی بھائی جی، ایہہ ریفری دا فیصلہ جیہڑا وی آ، اوہی فیصلہ انشاءاللہ منیا جائے گا۔ ہاں جی، ایدھرلے بنے ریفری صاحب دی وسل، پوائنٹ کہندے ریڈر دا، پوائنٹ کہندے کبڈر دے کھاتے۔ بھا جی منڈے پنڈ والے تے صرف اک بندہ آ جے سٹیج تے۔ آ گیا جانی جٹ بھرا ایتھے ای آ۔ ہاں جی، ایدھرلے بنے فیر کبڈی پاؤن واسطے چل پئی گبھروا، پا ذرا کبڈی، منڈا کبڈی، کبڈی، کبڈی۔ اودھر لگے نیں چار جاپھی، کیہڑا جاپھی کرے گا ٹرائیاں، کون ڈکے گا؟ آؤ دیکھنا پئے گا صدقے۔ آؤ دھنی والا جاپھی لگ گیا، بلے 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 آئے۔ آ جاندا منڈا، ماری چھال لا کے زور پٹا نال، اکھ دی چمک نال، کمال جیہا ہو گیا۔ پوائنٹ کہندے ایس سمیں کبڈر دے کھاتے۔ اودھر انتہائی شکریہ ادا کراں گا اک واری فیر بابا ٹھیکری شاہ سرکار۔ بھا جی منڈے پنڈ والے، اک اپنا نمائندہ ایتھے بھیجو، کی گل اے؟ منڈے پنڈ والے بھا جی آ جاؤ یار، تے سٹیج دے سامنے آ جاؤ۔ اپنا بھا جی پروف وی آن کے دیکھ لو، نمائندہ بھا جی بھیج دیو ایتھے۔ آ جاؤ، آ جاؤ بائی جی، آ جاؤ، مہربانی کرو منڈے پنڈ والیو۔ بھا جی، عدیل بلٹ نے جتھے کپڑے لائے سی، اوتھے پہنچے۔ عدیل بلٹ۔ بہت مہربانی، انتہائی شکریہ رانا فرقان شریف صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ۔ پورا 20,000 روپیہ کمیٹی نے تعاون کیتا اے۔ بائی جی، 20,000 دتا، ہن تاڑی نہیں بندی، تاڑی مارو، کوئی گل نہیں۔ بڑی مہربانی جناب، انتہائی شکریہ رانا فرقان شریف صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ، جنہاں نے کہندے 20,000 روپیہ میلہ کمیٹی نے تعاون کیتا سی، بعد چ نبڑ لاں گے، کوئی گل نہیں۔ بہت مہربانی جناب، انتہائی شکریہ رانا فرقان شریف صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ۔ 20,000 روپیہ کہندے میلہ کمیٹی نے پیار پریتاں سانجھیاں کیتیاں، ایہناں دی محبت دا بہت زیادہ شکریہ۔ ہاں جی، ایدھرلے بنے فیر کبڈی پائے گا استاد جاوید جٹ جی، ایدھر سٹیج لاگے آؤ۔ استاد جاوید جٹ صاحب، آہ سٹیج لاگے رابطہ کرو ذرا۔ بہت مہربانی، انتہائی شکریہ۔ سندھو گور کاکڑ بھٹھے والے، اوہناں نے وی کہندے 20,000 روپیہ کمیٹی نے تعاون کیتا۔ بھرا فیر اک واری تاڑی مار دیو۔ او 76 والیو بھرا، تاڑی مارو پراہنے واسطے، کوئی گل نہیں۔ بہت مہربانی، انتہائی شکریہ۔ سندھو گور کاکڑ خان صاحب بھٹھے والے، اوہناں نے کہندے 20,000 روپیہ میلہ کمیٹی نے تعاون کیتا، ایہناں دا بہت زیادہ شکریہ۔ اور ایدھر رانا فرقان شریف صاحب، اوہناں نے وی کہندے 20,000 روپیہ ٹورنامنٹ کمیٹی نال پریتاں سانجھیاں کیتیاں۔ بہت مہربانی جناب، شکریہ۔ ٹھیک۔ اچھا، ٹھیک، اوکے۔ بھا جی، بھائی جاوید سنگھ راوی آ گیا، کر لو فیصلہ بھائی جی۔ کر لو، کر لو۔ ہاں جی۔ او I D card دا بھائی۔ ہائے استاد خالہ بڈن صدقے۔ ہاں جی، استاد خالیا۔ استاد خالہ بھائی پورا گھمیا بھمیری وانگوں تک ویکھیا میں۔ ہاں جی، پوائنٹ بھا جی ریڈر دا۔ ایدھر اگلی کبڈی پاؤن واسطے چل پئی گبھرو پا دے کبڈی۔ سندھو خان جی، توجہ کرنی اے بھٹھے والے۔ پوریاں ریڈاں پا رہیا منڈا۔ چل پئی پٹھانا۔ آؤ دیکھنا پئے گا، ریڈ پائے گا گبھرو کھیڈ میدان دے وچ۔ ہاں جی۔ ہاں جی، اودھرلے بنے، لو دیکھاں گے۔ ہائے، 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 ہائے۔ آ جاندا ای پٹھان۔ سانوں لائیو دیکھن دا بہت شوق آ۔ لائیو۔ بھا جی، آ جاؤ یار، فائنل واسطے ایہہ فیصلہ ہو جاندا۔ ہاں جی۔ ایدھرلے بنے لو کبڈی، اودھر کہندے شہزاد علی لگ گیا جاپھی۔ بلے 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 کراؤ گا جاپھی۔ آؤ پٹ لئی آ منڈے نے کھچ۔ صدقے کہ اوکھی بڑی ہے کبڈی وچ کھچ وڈھنی تے لاؤنی ڈھاک مترو۔ لگدی زور محنتاں نال کھا کے خوراک مترو۔ پوائنٹ کہندے ایس سمیں جاپھی دے کھاتے۔ اودھر انتہائی شکریہ ادا کراں گا۔ بہت مہربانی جناب، جنے وی ساڈے پراہنے بیٹھے آ ساڈی سٹیج اپر، سب دا بہت زیادہ شکریہ کہ اج اپنا قیمتی ویلا کنا تشریف لے کے آئے۔ جی آیاں جناب، ست بسم اللہ۔ جنے وی ساڈے پراہنے بیٹھے آ، سب دا بہت بہت شکریہ۔ بھا جی رانا وقاص صاحب، سٹیج تے رابطہ کرو۔ شکریہ ادا کرو جناب سندھو خان کاکڑ صاحب بھٹھے والے، ایہناں دا بہت زیادہ شکریہ۔ تشریف فرما نیں ساڈی سٹیج اپر، میں شکریہ ادا کراں گا۔ بڑی مہربانی جناب، انتہائی شکریہ۔ اور انتہائی شکریہ ادا کراں گا ایہناں توں علاوہ جنے وی ساڈے پراہنے سٹیج اپر تشریف فرما نیں، سب دا بہت زیادہ شکریہ۔ اودھرلے بنے لو کبڈی نال آپاں فیر جڑدے آں۔ پوائنٹ the کر گیا بھائی وادھا، پوائنٹ کہندے جاپھی دے کھاتے۔ بھا جی اک منٹ، بندے نہیں جا رہے، کی کریے؟ او بھائی اک سائیڈ تے بھا جی ہو، فیصلہ کرو اپنا۔ کر لو، کر لو بھائی جی، فیصلہ کرو چھیتی، کمیٹی والے فیصلہ کراؤ بھا جی۔ ایہہ فیصلہ بھا جی کمیٹی نے کرنا وا۔ کر لو، کر لو بھائی۔ کمیٹی والے بھائی جی، فیصلہ چھیتی کر کے دسو۔ ایہہ آپاں انشاءاللہ اپنا ٹورنامنٹ پورا کامیاب کرنا بھائی۔ ہاں جی، ایدھرلے بنے فیر کبڈی پاؤن واسطے۔ چل وی گبھروآ پا ذرا کبڈی۔ اودھرلے بنے دیکھنا پئے گا کی بنے گا۔ صدقے جاواں، آ جاندا پوائنٹ the کر گیا فیر وادھا گبھرو۔ پوائنٹ کہندے سمے اکبر خان پٹھان دا۔ صدقے بھائی پٹھانا، پوائنٹ the کر گیا وادھا۔ چل پئی رانا ارسلان، راجپوتاں دا منڈا، کہ کردا پیا ہے کہندے کمال رانا۔ بنیا ہویا جی اج بے مثال رانا، تے مان بن کے اج پنجاں پانیاں دا، وچ پنڈ دے پاؤندا دھمال رانا، دھمال رانا پاؤندا پنڈ دے وچ۔ آ دیکھنا پئے گا اودھروں کہندے، آ یاسر چشتی لگ گیا۔ صدقے بھائی چشتی، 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 چشتی۔ تاڑی مارو بھائی، تاڑی مارو جاپھی واسطے۔ ہاں جی، استاد خالہ بدل صاحب۔ استاد جی، پوائنٹ کہندے جاپھی دا جی۔ ہاں جی، پوائنٹ کہندے جاپھی دا، صدقے چشتی۔ ہاں جی۔ ٹھیک ہے بھائی عدنان صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ شہزاد واسطے کہندے 500 ہو گیا۔ صدقے بھائی شہزاد۔ بھائی جی 500، بھا جی ریفری دے فیصلے منیا کرو۔ او بندے یار ڈی چ پہنچاؤ، ڈی چ پہنچاؤ بندے۔ بابا اچھو، دس دے ہن کی کرنا وا۔ فیصلہ تسیں کر لیا اپنا، تسیں کمیٹی ہو، فیصلہ دیو۔ ہاں بھائی، ٹھیک ہے بھائی جی، اعلان کراؤ۔ ٹھیک ہے۔ لو جی بھائی جی، 86 دھول ماجرا۔ فائنل کھیڈنا استاد جی ہن۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے جی۔ اوکے۔ ہاں جی، او بھائی، ہیلو۔ او یار، مہربانی کرو یار، ہر بندہ بھا جی اپنی عزت دا آپے ذمہ وار ہوئے گا، کوئی بندہ اگے نہ آوے۔ مہربانی کرو یار، پچھے آ جاؤ۔ او باؤنڈری لائن چھڈ دیو بھا جی، مہربانی کرو، باؤنڈری لائن چھڈ دیو۔ چھڈ دیو، چھڈ دیو ویر جی، مہربانی کرو، باؤنڈری لائن چھڈو۔ ہاں جی، ایدھرلے بنے کبڈی پاؤن واسطے فیر پائے گا کبڈی۔ لو ایدھرلے بنے اکبر خان پٹھان۔ ہاں جی بھا جی، ریفری صاحب دی وسل، اودھر کہندے کوئی جج کر رہیا فیصلہ۔ ہاں جی، پوائنٹ کہندے اکبر خان پٹھان دا، صدقے بھائی پٹھانا۔ ایدھرلے بنے فیر کبڈی پاؤن واسطے، چل وی گبھروآ پا ذرا کبڈی۔ منڈا کہندے پولے پولے سوچ سوچ کے دھرتی ماں دے اُتے۔ چل پئی سہیلیا پا دے کبڈی، سہیل سہیلا صدقے۔ آؤ دیکھنا پئے گا۔ اودھرلے بنے شہزاد علی لگ گیا۔ بلے، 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 بلے بھائی نے۔ بھائی جی تاڑی بندی اے ایتھے جاپھی واسطے۔ آؤ دیکھنا پئے گا کی بنے گا۔ 30 سیکنڈاں دا ویلا۔ منڈا کہندے چکے پورے جام کردا۔ دیکھاں گے 30 سیکنڈ دا ویلا۔ ٹک، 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 ٹک کر کے بیت گیا۔ صدقے بھائی شہزاد علی پوائنٹ۔ پوائنٹ کہندے اس سمے جاپھی دا۔ ہاں جی، ایدھرلے بنے فیر کبڈی پاؤن واسطے پائے گا کبڈی، چل پئی اکبر۔ ہاں جی، اور بھائی نکراں اکو جیہیاں، کوئی گل نہیں۔ ایدھر فیر کبڈی پائے گا، چل پئی آصف جٹ، چل پئی جٹا پا دے کبڈی، کہ روک لو پئی جنے اج روکنا۔ جٹ چلیا پالے نوں ہتھ لا کے، جٹ چلیا پالے نوں ہتھ لا کے۔ ہلکا جیہا ٹچ ماریا منڈے نے، پوائنٹ the کر گیا وادھا۔ پوائنٹ کہندے اس سمے ریڈر دے کھاتے۔ ایدھرلے بنے فیر کبڈی پاؤن واسطے۔ چل پئی رانا ارسلان، چل پئی ارسلان پا دے ذرا کبڈی۔ کھیڈ میدان دے وچ منڈا ہلکے ہلکے پب دھردا ہویا، ہلکا جیہا ٹچ ماریا منڈے نے۔ دیکھنا پئے گا پوائنٹ اس سمے کہندے ریڈر the, point کہندے کبڈر دے کھاتے۔ ایدھرلے بنے فیر کبڈی پاؤن واسطے۔ چل پئی اگلی کبڈی فیر پائے گا، چل پئی پٹھانا۔ بلے، دیکھنا پئے گا، چار جاپھی اے، کیہڑا جاپھی کرے گا ٹرائیاں؟ کہ اک نہیں، دو نہیں، تن نہیں، بھائی اسیں چار آں بھرا، جیہڑا چنگا لگدا توں ہتھ اس نوں لا۔ ایدھرلے بنے ہلکا جیہا ٹچ ماریا کنی والے منڈے نوں۔ دیکھاں گے پوائنٹ اس سمے کہندے ریڈر the, point کہندے کبڈر دے کھاتے۔ اودھر انتہائی شکریہ ادا کراں گا سٹیج اُپر جنے وی ساڈے پراہنے بیٹھے آ، سب دا بہت زیادہ شکریہ کہ اج اپنا قیمتی ویلا کڈھیا، تشریف لے کے آئے۔ شکریہ ادا کراں گا۔ جی آیاں جناب، ست بسم اللہ۔ کھڑے متھے چودھری علی حسن جٹ صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ اور ایہناں دے ہمراہ تشریف فرما نے رانا لیاقت صاحب ملیشیا والے، ایہناں دا بہت بہت شکریہ۔ اودھرلے بنے آؤ بھائی، لگ گیا یاسر چشتی، صدقے چشتی، صدقے چشتی۔ چشتی نے کہندے پورا چکا جام کیتا۔ اودھر مارو، کبڈر وی منڈا تکنیکاں پوریاں چلا رہیا۔ چشتی، چشتی، چشتی۔ او بھرا تاڑی مار دے چشتی واسطے۔ شروع کراؤ جی کبڈی۔ ہاں جی، ایدھرلے بنے فیر کبڈی پاؤن واسطے۔ چل پئی گبھرو پا ذرا کبڈی۔ لو کھیڈ میدان دے وچ۔ ایدھر فیر کبڈی پائے گا۔ کبڈر دا ناں کہندے آصف جٹ۔ اودھرلے بنے لو مظہر۔ آئے ہائے صدقے مظہر بھائی۔ آؤ دیکھاں گے پوائنٹ کہندے آصف جٹ دے کھاتے۔ پوائنٹ کہندے آصف جٹ دا، استاد خالد بدلی بسل۔ پوائنٹ کہندے ریڈر دا۔ ایدھرلے بنے فیر کبڈی پاؤن واسطے۔ چل پئی گبھروا پا دے ذرا کبڈی۔ ایدھر منڈا فیر اس سمیں کبڈی، کبڈی۔ آؤ، آئے ہائے صدقے جاواں۔ گٹا کیچ کرن دی پوری ٹرائی اے، پوری ٹرائی اے، پوری ٹرائی۔ ماری شال لا کے زور پٹا نال، اکھ دی چمک نال کمال جیہا ہو گیا۔ پوائنٹ کہندے اس سمیں ریڈر دا، اور شکریہ ادا کرن گے رانا دلشاد شاہ صاحب، تہاڈا بہت بہت شکریہ کہ محبتاں سانجھیاں کیتیاں، پیار سانجھا کیتا۔ رانا دلشاد شاہ صاحب، تہاڈی محبت دا بہت بہت شکریہ۔ اور سٹیج اپر جنے وی ساڈے پراہنے بیٹھے آ، اوہناں دا وی بہت بہت شکریہ۔ ہاں جی، ادھر استاد خالد بدل صاحب کہندے مٹی پھڑی اے تھلوں، پر پوائنٹ، ہاں جی، ٹیکنیکل طریقے نال پوائنٹ کہندے ریڈر دا، پوائنٹ کہندے کبڈر دے کھاتے۔ ایدھرلے بنے فیر کبڈی پائے گا۔ چل پئی سہیلیا، چل پئی سہیل، پا دے کبڈی۔ آئے ہائے صدقے، آؤ جاندا اے منڈا، ہلکا جیہا ٹچ مار کے پوائنٹ the کر گیا بند۔ بھا جی، گھر والی دے ناں دی تاڑی وجدی اے، مار دیا کرو تاڑی، کوئی گل نئیں۔ ایہہ فریشمنٹ ٹائم کڈھ کے آئے کئی بندے، گھر جا کے بھا جی فیر اوہی حالات ہو جاندے آ، ایداں ای آ۔ ہاں جی، ایدھرلے بنے فیر دیکھنا پئے گا کی بنے گا۔ آؤ، ہلکا جیہا ٹچ ماریا منڈے نے، پوائنٹ the کر کے وادھا۔ پوائنٹ اس سمیں کہندے ریڈر دا۔ ادھر شکریہ ادا کراں گا سٹیج اپر رانا لیاقت صاحب ملیشیا والے، بہت مہربانی، شکریہ۔ رانا شہزاد صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ اور ماسٹر شاہ سلیم صاحب، ماسٹر اشفاق صاحب، اوہ وی تشریف فرما نیں۔ ڈاکٹر علی حسن صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ چوہدری علی حسن جٹ صاحب، رانا فرقان شریف صاحب اور مولوی عبداللہ صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ ادا کراں گا اپنے سب پراہنیاں دا کہ اج ساڈے اس میلے نوں مان بخشیا، تشریف لے کے آئے۔ جی آیاں نوں، ست بسم اللہ۔ چلو بھا جی، چلو مہربانی کرو، ایہہ اتلی ٹیم دا فیصلہ ہو گیا بھا جی، اعلان ہو گیا جی۔ ہاں جی، ادھر انتہائی شکریہ ادا کراں گے انشاءاللہ۔ ایدھر ساڈے فائنل دے پراہنے انشاءاللہ تشریف لے کے آؤندے پئے نیں۔ چند ہی لمحاتاں توں بعد انشاءاللہ ساڈے فائنل دے چیف گیسٹ انشاءاللہ وی تشریف لے کے آؤن گے۔ ساڈی اج دی سپریا دے پردھان اور ساڈے فائنل دے پراہنے انشاءاللہ چند ہی لمحاتاں توں بعد تشریف لے کے آؤندے پئے نیں۔ چوہدری منصور صادق گجر صاحب، ایس ایچ او پنجاب پولیس، اور ایہناں دے ہمراہ چوہدری عثمان صدیق ڈوگر صاحب انشاءاللہ وی تشریف لے کے آؤن گے، اور ایہناں دے ہمراہ رانا شاہد اصغر صاحب، اوہ وی انشاءاللہ تشریف لے کے آؤن گے، اور ایہناں دے ہمراہ چوہدری زاہد شفیق جٹ صاحب انشاءاللہ اوہ وی تشریف لے کے آؤن گے۔ انشاءاللہ ساڈے ایہہ پراہنے ہون گے، اور نال سدھو خان کاکڑ صاحب بھٹھے والے، ایہناں دا بہت بہت شکریہ۔ رانا شاہد اصغر صاحب انشاءاللہ وی تشریف لے کے آ رہے نیں، اور ایہناں دے ہمراہ چوہدری عبدالرحمن سالہ گجر صاحب انشاءاللہ اوہ وی تشریف لے کے آ رہے نیں۔ چوہدری عرفان سالہ گجر صاحب، چوہدری عثمان سالہ گجر صاحب اور چوہدری ابرار ڈوگر صاحب، ایہہ انشاءاللہ ساڈے ڈوگراں دے شہزادے، اوہ وی تشریف لے کے آؤن گے۔ ہاں جی، ایدھرلے بنے فیر کہندے پوائنٹ ریڈر دا۔ ساجی پچھے کر، بابا اچھو جی، پچھے کر دیو یار، بندے پچھے کرو یار ایہناں نوں۔ ہاں جی، ایدھرلے بنے فیر کبڈی پائے گا۔ چل پئی ابوبکر ڈوگر، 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 ڈوگر۔ صدقے، آئے ہائے، صدقے بھائی ڈوگرا۔ آ دیکھنا پئے گا پوائنٹ، پوائنٹ کہندے کبڈر دا۔ ہاں جی، ایدھرلے بنے، آئے اکبر خان پٹھان بھائی، او صدقے او پٹھانا، آؤ جاندے اکبر خان پٹھان۔ کم ای جٹ دا کہندے شندا شاگرد اے گبھرو، اکبر خان پٹھان، استاد دا شملہ اچا کردا پیا گبھرو۔ ایدھرلے بنے فیر کبڈی پاؤن واسطے چل پئی رانا ارسلان، راجپوتاں دا منڈا۔ ادھر روہیل جٹ، رانا ارسلان، ریلا جٹ، آئے ہائے ہائے ہائے، صدقے جاواں۔ منڈا کہندے پنڈے دے ہتھ نئیں رکھن دیندا۔ لگ گیا، صدقے جاواں۔ رانا دلشاد صاحب کہندے دو نمبر دا دھندا وی ماڑا تے دو نمبر دا جپھ وی ماڑا۔ جپھ جدوں وی دو نمبر توں لگدا، ایہہ سوچو بھا جی لازمی جپھا ہوندا، پر چھٹ گیا۔ ہاں جی، ایدھرلے بنے فیر دیکھنا پئے گا، اگلی کبڈی فیر پائے گا گبھرو۔ چل پئی گبھروا پا ذرا کبڈی، کھیڈ میدان دے وچ فیر اس سمیں منڈا کبڈی پا رہیا۔ آؤ دیکھنا پئے گا، صدقے۔ ہاں جی، نا بھئی نا، ایداں نئیں۔ ہاں جی، پوائنٹ کہندے ریڈر دا۔ ہاں جی، ہو گیا، ہو گیا بھاجی، کلیئر ہو گیا کہندے۔ ہاں جی، ایدھرلے بنے کبڈی فیر پائے گا۔ چل وی گبھرو، ہلکا جیہا ٹچ ماریا منڈے نے۔ اودھر دیکھاں گے استاد خالد، خالد بدل دی وسل کے پوائنٹ کہندے ریڈر دا، پوائنٹ کہندے کبڈر دے کھاتے۔ ہاں جی، ایدھرلے بنے فیر کبڈی پائے گا۔ چل پئی رانا ارسلان، پا دے پترا ایتھے کبڈی ذرا۔ آؤ دیکھنا پئے گا جوانیاں دھکم دھکی پوریاں۔ اور یاسر چشتی، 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 چشتی بھائی چشتی، صدقے ہے چشتی۔ دیکھاں گے پوائنٹ کہندے فیر کبڈر دا۔ ایدھر اگلی کبڈی فیر پائے گا گبھرو۔ چل پئی سوہنیا، چل پئی اکبر خان پٹھان، چل پئی پٹھانا۔ ہاں جی، لو دیکھاں گے اودھروں 2 نمبر توں، لو 2 نمبر توں کدے ٹرائی کرے گا گبھرو۔ لو وچ میدان دے دیکھاں گے پوائنٹ کہندے فیر ریڈر دا۔ ایدھر اگلی کبڈی فیر پائے گا۔ چل پئی گبھروا، پا ذرا کبڈی۔ چل پئی سہیل، پا دے کبڈی۔ لو سہیلے دی پے گئی آ ریڈ۔ آؤ دیکھاں گے، آؤ کنی والا منڈا رحیل جٹ، صدقے او جٹا، صدقے او جٹا، چک دے پھٹا۔ آؤ جٹ دیاں ٹرائیاں، چودھری علی حسن جٹ صاحب، اپنی برادری دا منڈا لگ گیا۔ آؤ دیکھنا پئے گا جٹاں دا شہزادہ بلو۔ آؤ دیکھاں گے صدقے 30 سیکنڈاں دا ویلا، ٹک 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 کر کے سماں۔ ہاں جی، پوائنٹ جاپھی دا۔ تاڑی مارو بائی جی، جٹ واسطے تاڑی مارو۔ ہاں جی، پوائنٹ کہندے اس سمیں جٹ دے کھاتے۔ ایدھرلے بنے اگلی کبڈی فیر پائے گا۔ چل پئی گبھروا، ڈالے تے سکھاں دی تویتڑی ہے۔ ہاں جی، ولی خان پٹھان، اکبر خان پٹھان کا چھوٹا بھائی، آئے ہائے، پٹھان کا بچہ بھی کبڈی کھیلتی ہے۔ آئے ہائے صدقے، اودھرلے بنے کھچ وٹ لئی ہے، کھچ وٹ لئی ہے منڈے نے، کھچ وٹ لئی ہے۔ آؤ بجدیاں پئیاں کھچاں، کھچاں۔ آؤ ولید جٹ، ایدھر وی جٹ یار، جٹ جٹ ہوئی پئی آ۔ مار دیا کرو جٹاں دیاں تاڑیاں، کوئی گل نہیں۔ ہاں جی، جٹ بھاجی، ایہہ مست قوم آ، ایداں ہی آ بھاجی۔ ہاں جی، پوائنٹ کہندے اس سمیں جاپھی دا۔ ایدھر فیر کبڈی پائے گا، چل وی گبھروا۔ آؤ دیکھنا پئے اودھر، او ہو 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 ہو۔ لو بھائی، آؤ جاندے گبھرو پوائنٹ دا کر گیا وادھا۔ ایدھرلے بنے اگلی کبڈی فیر کون پائے گا؟ چل بھئی، لو ایدھر فیر کبڈی پا رہیا اکبر خان پٹھان۔ چل بھئی پٹھانا، لو 2 نمبر توں ٹرائی کرے گا جاپھی، پر آؤ جاندے اکبر خان پٹھان پوائنٹ کہندے اپنی ٹیم دے کھاتے جوڑ گیا۔ پوائنٹ کہندے اکبر خان پٹھان دا۔ ہاں جی، ایدھرلے بنے فیر کبڈی پائے گا۔ چل پئی ابوبکر ڈوگر، چل پئی ڈوگرا۔ ہاں جی، لو ایدھرلے بنے، آؤ دیکھاں گے، آؤ دیکھاں گے کی بنے گا۔ ہلکا جیہا ٹچ ماریا منڈے نے۔ آؤ جاندے پوائنٹ کہندے ریڈر دے کھاتے، پوائنٹ کہندے ریڈر نے کلیئر کیتا۔ ایدھرلے بنے فیر کبڈی پاؤن واسطے ڈالے دے سکھاں دی تویتڑی بنی ہوئی آ منڈے نے۔ چار جاپھی لائے اگلے بنے، چوہاں دے وچوں کیہڑا جاپھی؟ کنی والا جاپھی کردا پیا ٹرائیاں، ٹرائیاں، ٹرائیاں۔ بلے، آئے ہائے مظہر، آؤ دیکھنا پئے گا، مظہر نے کہندے ٹرائی کیتی سی، پر دیکھاں گے پوائنٹ کہندے ریڈر دا، پوائنٹ کبڈر دا۔ اور شکریہ ادا کرن گے اک واری فیر سالانہ کبڈی میلہ پہلا بابا ٹھیکری شاہ سرکار، بابا صادق علی شاہ اور حمزہ سرکار کبڈی میلہ اور سید دیوان شاہ سرکار 76 جی جودھا سالانہ اور پہلا ساڈا اک کبڈی میلہ ولیج سسٹم، دو دو منڈے باجی جتھوں مرضی اور کمیٹی باجی چار منڈے۔ اور شکریہ ادا کرن گے زیر سرپرستی رانا اصغر عرف بابا چھوسا، چوہدری ناصر کمبوہ صاحب، رانا ثقلین جمیل صاحب، چوہدری غفار کمبوہ صاحب، چوہدری زاہد کمبوہ صاحب، رانا انصر صاحب، بھائی اصغر صاحب، سبز منڈی والے، ایہناں دا بہت زیادہ شکریہ۔ اور جنہاں ویراں نے پیار پریتاں سانجھیاں کیتیاں، ایہناں دا وی بہت زیادہ شکریہ۔ محبتاں سانجھیاں کیتیاں، پیار سانجھا کیتا اس میلے دے نال، بہت مہربانی جناب، انتہائی شکریہ۔ لو ایدھرلے بنے، آؤ دیکھنا پئے گا ساڈا ویرا وسیم کمبوہ، ایہدی محبت دا بہت زیادہ شکریہ۔ ساڈا ویرا شبیر پاکستان آرمی، اور بہت بہت شکریہ کہ اج اپنا قیمتی ویلا کڈھیا۔ چوہدری منصور صادق گجر صاحب، ایس ایچ او جناب تھانہ نشاط آباد، فیصل آباد، بہت مہربانی جناب، شکریہ ادا کراں گا۔ اور اوہناں دے ہمراہ اوہناں دی فرزند ارجمند، اوہناں دے ایہہ نور چشم، اوہناں دے ہمراہ شیران صادق گجر صاحب، عالم صادق گجر، روحان صادق گجر، اور اوہناں دے ہمراہ جنے ساڈے ایہہ پرانے اور اوہناں دے سجن میرے تشریف لے کے آئے، سب دا بہت زیادہ شکریہ کہ اج اپنا قیمتی ویلا کڈھیا۔ روحان صادق گجر، آریان صادق گجر، روحان صادق گجر۔ بہت مہربانی جناب، شکریہ ادا کراں گا کہ تشریف لے کے ادھر اس میچ نوں ریف کرن گے ساڈے انٹرنیشنل میچ ریفری استاد غلام محمد گامی صاحب۔ لو جی، پہلی کبڈی پے گئی آ، مارو تاڑیاں کہ نمبر 1 توں اگے وی کوئی نمبر جے کوئی ہوندا تے پیش ضرور کردا۔ بئی اس جگ دے اگے مشہور تے پہنچ ہوندی تے پیش ضرور کردا۔ بلے اکبر خان پٹھان، پٹھان، پٹھان۔ تاڑی مارو بھائی پٹھان واسطے۔ صدقے جاواں، پوائنٹ کہندے اکبر خان پٹھان دا۔ اگلی کبڈی پاؤن واسطے چل پئی گبھروا، پا دے ذرا کبڈی۔ دیکھنا پئے گا منڈا۔ بلے ادھرلے بنے فیر کبڈی پے گئی آ۔ عدیل بلٹ، آئے صدقے، تاڑی مارو یار بھائی بلٹ واسطے۔ آؤ جاندے عدیل بلٹ پوائنٹ the کر گیا وادھا۔ اور دوسرے تے چوہدری منصور صادق گجر صاحب، ایس ایچ او تھانہ نشاط آباد فیصل آباد، بہت مہربانی، شکریہ۔ اور انہاں دے ہمراہ چوہدری عثمان ڈوگر صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ اور انہاں دے نال نال ڈاکٹر عمران ڈوگر صاحب، جنے وی ساڈے پراہنے بیٹھے آ، سب دا بہت بہت شکریہ۔ آ جاپھی کیہڑا لگ گیا منڈا؟ آ رانا مظہر لگ گیا۔ صدقے چوہدری منصور صاحب، توجہ کرنی آ، راجپوتاں دا منڈا لگ گیا جاپھی۔ تاڑی مارو بھائی جاپھی واسطے، تاڑی مار دے، کوئی گل نہیں۔ پوائنٹ کہندے اس سمیں جاپھی دے کھاتے، پوائنٹ کہندے اس سمیں استاد غلام محمد گامی صاحب وسل دیندے پئے، پوائنٹ کہندے جاپھی دا۔ بھا جی، پلیئر کوئی ڈی دے اگے نہ آوے۔ ہاں جی، بھائی وسیم صاحب، اتھے رابطہ کرو۔ ہاں جی، ادھرلے بنے کبڈی پاؤن واسطے چل پئی رانا وقاص پاکستان آرمی، راجپوتاں دا منڈا کبڈی پائے گا۔ ادھرلے بنے لو چار جاپھی، کدی سجے کدی کھبے۔ لو کر، آئے ہائے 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 ہائے، آئے لگ گیا 2 نمبر تے جاپھی۔ بلے، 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 بلے۔ او لک نوں لپیٹا پا گیا جاپھی۔ 30 سیکنڈاں دا ویلا، ٹک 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 کر کے جیت گیا۔ تاڑی مارو بھائی جاپھی واسطے۔ ہاں جی، شہزاد علی پاکستان آرمی پوائنٹ the کر گیا وادھا۔ پوائنٹ کہندے اس سمیں جاپھی دے کھاتے۔ اور تے چوہدری منصور صادق گجر صاحب، ایس ایچ او پنجاب پولیس، پوریاں چساں لے رہے آ ساڈے پراہنے۔ پباں دے بھار ہو کے چوہدری عثمان ڈوگر صاحب، تہاڈا وی بہت بہت شکریہ۔ اور انہاں دے ہمراہ ڈاکٹر عمران ڈوگر صاحب، جنے وی ساڈے پراہنے بیٹھے آ۔ ادھر لگ گیا رانا مظہر، بلے، آ بلے، اکبر خان، آئے صدقے پٹھانا۔ بھائی پٹھان دیاں تاڑیاں بندیاں، جو مرضی ہو جائے، تاڑی مارو، کوئی گل نہیں۔ اور بھا جی اگر کوئی بندہ پیسے دینا چاہوے تو پیسے وی دے سکدے ہو۔ بھا جی پابندی کوئی نہیں لگی، فائنل میچ ہو رہیا۔ اگر کسے بھائی دا پیسے دین نوں دل کرے منڈیاں نوں، تے بھا جی منڈیاں دی حوصلہ افزائی وی کر سکدے ہو۔ اگر کبڈی چنگی لگے، کھیڈ چنگی لگے، پیسے وی دے سکدے ہو۔ ہاں جی، ادھرلے بنے، آؤ دیکھنا پئے گا، بلے، آؤ جاپھی کیہڑا لگ گیا منڈا۔ آؤ شہزاد علی، شہزاد علی دیاں ٹرائیاں، ٹرائیاں، ٹرائیاں پوریاں چلن گیاں کہ اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاٹاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے بھٹی، غصہ چڑھ جائے چھل دیندے نیں۔ بھائی جی تاڑی مارو جاپھی واسطے۔ ایہنوں پانی، نہیں بھائی جی، پانی پائے گی نہیں۔ ہاں جی۔ اچھا۔ ہاں جی، ادھرلے بنے فیر کبڈی پائے گا۔ اچھا بھائی۔ ہاں جی، ادھر کبڈی پائے گا گبھرو کھیڈ میدان دے وچ۔ آؤ دیکھاں گے صدقے۔ آؤ لک نوں لپیٹا پا لیا۔ آؤ دیکھنا پئے گا جانی جٹ دا چھوٹا ویرا، وڈا ویرا وی کبڈی دیکھ رہیا۔ بھائی جی تاڑی مارو چھوٹے ویرے واسطے، جانی جٹ دا چھوٹا ویرا۔ صدقے جاواں، استاد آصف تارڑ صاحب پوریاں چساں لا رہے آ۔ پوائنٹ کہندے جاپھی دے کھاتے۔ ادھرلے بنے فیر کبڈی پائے گا۔ چل پئی گبھروا، پا ذرا کبڈی۔ چل پئی رانا وقاص راجپوتاں دا منڈا۔ کبڈی، کبڈی، کبڈی۔ او 2 نمبر تے جاپھی لگ گیا، بلے۔ او دیکھنا پئے گا، ہلکا جیہا ٹچ ماریا منڈے نے۔ 2 نمبر والے جاپھی نے ٹرائی کیتی سی۔ استاد خالہ بدل صاحب پوائنٹ کہندے ریڈر دا۔ اور سٹیج تے چوہدری منصور صادق گجر صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ۔ بھا جی تھلے بہہ جاؤ۔ بھائی جی اک سائیڈ تے ہو جاؤ، کبڈی پراہنیاں نے ویکھنی آ۔ اک سائیڈ تے بھا جی، اک سائیڈ تے ہو جاؤ۔ ہاں جی، ادھرلے بنے نعیم خان پٹھان، او ہو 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 ہو، بلے بلے اکبر خان پٹھان۔ صدقے بھائی پریا، تاڑی مارو پٹھان واسطے، کوئی گل نہیں۔ اور بھا جی اگر کسے بندے دا پیسے دین نوں دل کرے، پیسے دے سکدے ہو، پابندی بھا جی کوئی نہیں لگی۔ ہاں جی، ادھرلے بنے فیر کبڈی پائے گا۔ چل پئی عدیل بلٹ، چل پئی بلٹا کہ دولت گئی تے کجھ نہیں ہوندا، من سمجھا لو گے۔ بئی صحت گئی تے دسو کتھوں نوٹ کما لو گے۔ ڈنڈ بیٹھکاں مار، تیری کی مجبوری اے، باقی دے کماں چ پہلاں صحت ضروری اے۔ آؤ جانے عدیل بلٹ۔ نمبر دا کر گیا وادھا۔ اور سدھو خان صاحب، بہت مہربانی۔ رانا فرقان شریف صاحب، تہاڈا وی بہت بہت شکریہ۔ دوہاں بھراواں نے کہندے 20-20 ہزار روپیہ میلہ کمیٹی نال پیار سانجھا کیتا۔ سدھو خان صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ بھٹھے والے جنہاں نے پورا 20 ہزار روپیہ دتا اور رانا فرقان شریف صاحب، ایہناں نے وی کہندے 20 ہزار روپیہ۔ ادھر ساڈا ویر رانا دلشاد، اوہدے ولوں کہ ساڈے واسطے محبتاں سانجھیاں ہوئیاں، پیار پریتاں سانجھیاں ہوئیاں، ایہدی محبت دا بہت زیادہ شکریہ کہ میرے واسطے پیار پریتاں سانجھیاں کیتیاں۔ ادھرلے بنے فیر کبڈی پائے گا۔ چل وی گبھروا پا ذرا کبڈی، چل وی رانا وقار، آئے ہائے صدقے۔ بھائی تاڑی مارو رانے وقار واسطے۔ آ جاندا منڈا، انگلیاں کردا ہویا اشارہ۔ پوائنٹ کہندے ریڈر دا۔ ادھر شکریہ چودھری منصور صادق گجر صاحب، SHO، ایہناں دا بہت بہت شکریہ۔ چودھری عثمان صدیق ڈوگر صاحب اور چودھری ویس گجر صاحب، ڈاکٹر عمران ڈوگر صاحب، چودھری عبدالرحمان ڈوگر صاحب، ڈاکٹر حسن علی جٹ صاحب، تہاڈا بہت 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 زیادہ شکریہ۔ اور جنے وی ساڈے پرانے بیٹھے آ، چودھری فریاد صاحب، تہاڈا وی بہت بہت شکریہ۔ اور سدھو خان صاحب بھٹھے والے، بہت مہربانی جناب، شکریہ بھائی جی، شکریہ۔ ہاں جی، ادھرلے بنے فیر کبڈی پائے گا۔ اگلی کبڈی چل پئی بلٹا، ادھر بلٹ دی کبڈی پے گئی آ۔ بلے صدقے، آؤ 2 نمبر آئے۔ نو بھائی، ایسے نو، ایسے، یہ کیا کر رہے ہو؟ Double touch, don't touch me. استاد خالہ بدو صاحب، ہاں جی، ڈبل ٹچ، پوائنٹ کہندے ریڈر دا، پوائنٹ کہندے دیر بلٹ دے کھاتے۔ تے سٹیج اپر چودھری منصور صادق گجر صاحب، SHO officer Punjab پولیس نشاط آباد فیصل آباد، SHO، بہت مہربانی، شکریہ۔ چودھری عثمان صدیق ڈوگر صاحب، تہاڈا وی بہت بہت شکریہ۔ ہور جنے وی ساڈے پرانے بیٹھے آ، سب دا بہت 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 زیادہ شکریہ۔ ادھرلے بنے فیر کبڈی پائے گا۔ چل وی گبھروا، چل وی اسد جٹ، چل وی جٹا، جٹا، جٹا۔ آ دیکھنا پئے گا، آ لگ گیا رانا مظہر بھائی، آ دیکھنا پئے گا، رانا مظہر ٹرائیاں پوریاں کردا پیا، پر دیکھاں گے پوائنٹ کہندے ریڈر دا۔ بھائی جی پچھے ہٹ جاؤ بندے، پچھے ہٹ یار، ایہہ ڈی چلانا وا۔ ہاں جی، ادھرلے بنے فیر کبڈی پائے گا۔ چل پئی رانا وقار، چل پئی رانا وقاص، پا دے پترا کبڈی۔ راجپوتاں دا منڈا وقاص ناں منڈے دا، منڈے نے تگڑیاں ریڈاں پائیاں پچھلے میچ دے وچ وی۔ چل پئی رانا وقاص، کنی والا گبھرو لگ گیا صدقے۔ بلے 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 کراؤ گا جاپھی کہ پڑ پے گئے نیں سانھاں دے، تے کوڈی دے میدان اندر پتے لگدے آ جاناں دے۔ بھائی جی چشتی واسطے تاڑی مارو۔ بہت مہربانی، انتہا شکریہ۔ ادھر چودھری منصور صادق گجر صاحب SHO، اوہناں ولوں بھا جی پیسے، پولیس دے پیسے بھا جی سانبھ کے رکھنے آ۔ بہت مہربانی جناب، شکریہ۔ چودھری منصور صادق گجر صاحب SHO، اوہناں ولوں میرے واسطے 500 روپیہ، محبت پجی، پیار پجیا، ایہناں دی محبت دا بہت زیادہ شکریہ۔ اور جنے وی ساڈے پرانے بیٹھے آ، سب دا بہت زیادہ شکریہ۔ چودھری عثمان صدیق گجر ڈوگر صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ۔ اور ڈاکٹر عمران ڈوگر صاحب، تہاڈا وی بہت زیادہ شکریہ۔ چودھری علی حسن جٹ صاحب، بہت مہربانی، شکریہ۔ ادھرلے بنے فیر کبڈی پائے گا۔ چل پیا دیر بلٹ۔ لو کہندے استاد تنویر دا شاگرد آ منڈا، سائیاں والا کبڈی کلب ولوں کھیڈدا گبھرو۔ لو پوائنٹ the کر گیا وادھا، پوائنٹ کہندے سمے دیر بلٹ دے کھاتے۔ ہاں جی، ادھرلے بنے فیر کبڈی پائے گا۔ چل پئی جٹا، پا دے کبڈی۔ لو کھیڈ میدان دے وچ ادھر فیر کبڈی پا رہیا جٹاں دا منڈا۔ ادھرلے بنے لو کیہڑا جاپھی اے، کون کرے گا ٹرائی؟ لو کون ڈکے گا؟ آئے ہائے، او 2 نمبر توں ٹچ ماریا منڈے نے۔ ہلکا جیہا ٹچ مار کے پوائنٹ the کر گیا وادھا۔ استاد غلام محمد گامی صاحب دی ایہہ وسل کہ پوائنٹ کہندے ریڈر دا۔ ادھر فیر اگلی کبڈی پائے گا کھیڈ میدان دے وچ۔ چل پئی راجپوتا، پا دے کبڈی۔ صدقے جاواں کہ رستے پوناں دے کدے نہیں بدل ہوندے بئی، کجھیاں وچ سمندر نہیں پائے جاندے۔ سورج کڑی نہیں مٹھی چ بڑ ہوندا، تارے کدے نہیں امبروں لاہے جاندے۔ سجن دلاں چوں کڈھنے بہت اوکھے، ویری کدے نہیں دلوں چڑھائے جاندے۔ اتھے ہلکا جیہا ٹچ ماریا استاد خالہ بدل صاحب، پوائنٹ کہندے ریڈر دا۔ بھائی جی فائنل میچ ہو رہیا، تاڑی نہیں بندی، تاڑی مار دیو، کوئی گل نہیں۔ او بھرا تاڑی مار دیو دوہاں ٹیماں واسطے۔ ہاں جی، پوائنٹ کہندے ریڈر دا۔ ادھر فیر کبڈی، اکبر خان، اکبر، او ہو ہو ہو، آئے، آئے صدقے۔ آ جاندے اکبر خان پٹھان، چشتی وانگوں منڈے نے سٹائل ماریا، جیویں 2014 دے ورلڈ کپ دے شفیق چشتی نے سٹائل ماریا سی۔ ہاں جی، پوائنٹ کہندے ریڈر دا۔ ادھر سٹیج تے شکریہ ادا کراں گا چودھری منصور صادق گجر صاحب، SHO تھانہ نشاط آباد فیصل آباد، بہت مہربانی، شکریہ کہ تشریف لے کے۔ چودھری علی حسن جٹ صاحب، تہاڈا وی بہت بہت شکریہ۔ چودھری عثمان صدیق ڈوگر صاحب، بہت مہربانی۔ چودھری عبدالرحمان گجر صاحب، سب دا بہت بہت شکریہ۔ ادھرلے بنے لو جاپھی کر گیا چڑھائی منڈا، او جاپھی۔ آ لگ گیا رحیل، رحیل صدقے، صدقے بلے۔ ہاں جی، استاد خالہ بدل صاحب، پوائنٹ کہندے ریڈر دا۔ ہاں جی، پوائنٹ کہندے کبڈر دے کھاتے۔ ہاں جی، ایدھر فیر کبڈی پائے گا کھیڈ میدان دے وچ۔ چل وی سوہنیا، پا ذرا کبڈی۔ چل وی جٹا، چل وی جٹا، جٹ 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 دی کہندے فیر ریڈ پے گئی اے۔ صدقے وی جٹا، کتے مانے جٹ دیاں گلاں۔ آئے ہائے، آ لگ گیا جانی جٹ دا چھوٹا ویرا۔ وڈے بیانے نے کہندے بلے بلے کرائی آ کبڈی دے وچ۔ استاد کہندے عاصم طارق دا ببر شیر پوریاں چساں لے رہیا۔ پوائنٹ کہندے ریڈر دا۔ ایدھر فیر کبڈی پائے گا۔ چل وی گبھروا، پا ذرا کبڈی۔ ایدھر انتہائی شکریہ ادا کراں گا سٹیج اپر جنے وی ساڈے پراہنے بیٹھے آ، سب دا بہت زیادہ شکریہ، سب پراہنیاں دا کہ اج اپنا قیمتی ویلا کڈھیا، تشریف لے کے آئے، ساڈے سمیلے نوں مان بخشیا۔ میں شکریہ ادا کراں گا۔ آؤ دیکھنا پئے گا، اودھر شکنجے چوں نکل کے آ گیا منڈا، شکنجے وچوں نکل کے پوائنٹ the کر گیا فیر وادھا۔ پوائنٹ کہندے فیر اس سمیں ریڈر دا۔ ہاں جی، ایدھرلے بنے فیر کبڈی پائے گا۔ چل وی گبھروا، چل وی اکبر خان پٹھان، چل وی پٹھانا، چل وی پٹھانا۔ ہاں جی بھائی، بھائی شبیر صاحب، پوائنٹ کیہدا؟ بھائی جی باہر کڈھدا۔ بھائی جی تاڑی مارو پٹھان واسطے۔ آ جاندا پٹھان نچدا ٹپدا بھنگڑے پاؤندا، جیویں ہوندا ای اڑیے گھوڑا۔ پوائنٹ کہندے اس سمیں نہیں، اکبر خان پٹھان پیسے۔ چلو شکر آ بھاجی، پتہ لگا پلیئر نوں وی پیسے دئی دے۔ پرلی سائیڈ توں پھڑ لا جا کے پیسے۔ ہاں جی، پھڑ لا، پھڑ لا ببر شیرا، پیسے پھڑ لا۔ ہاں جی، ایدھرلے بنے فیر کبڈی پائے گا۔ چل وی گبھروا، چل وی دیر بلٹ، چل وی بلٹا، بلٹا پترا ایتھے کبڈی پا دے۔ آ دیکھنا پئے گا، آ جاپھی کیہڑا لگ گیا منڈا۔ بلے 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 کراؤ گا گبھرو۔ دیکھنا پئے گا زبانیاں دھکم دھکی، 30 سیکنڈاں دا بیتا ہویا۔ استاد خالہ بدل صاحب، پوائنٹ کیہدا جی؟ پوائنٹ بھائی ریفری کرے ایتھے نلکے لاؤن واسطے لیاندے۔ ایہناں دے فیصلے منیا کرو یار۔ ہاں جی، استاد خالہ بدل صاحب ساڈے انٹرنیشنل میچ ریفری، 2020 والے ورلڈ کپ دے وچ ایہناں نے ریف کیتی اے۔ ساڈے جیہڑے کباس سٹی میچ ہویا ورلڈ کپ دے، اوہناں وچ ریف کیتی۔ رانا محمد سعید صاحب، 67 صدار بائی پاس، استاد غلام محمد کامی صاحب، شاہ پور بھٹہ نواں لاہور، ساڈے انٹرنیشنل میچ ریفری، بہت مہربانی، شکریہ۔ ادھر سٹیج پر چوہدری منصور صادق گجر صاحب، ساڈے گجراں دے شہزادے، ایس ایچ او پنجاب پولیس۔ ادھرلے بنے لا دیکھاں گے۔ آؤ جوانیاں فیر دھکم دھکی، لو گھٹ گھٹ کے پھڑ لے، آؤ کھچ، آؤ صدقے بلے، مار دیو تاڑیاں جٹ دیاں، کوئی گل نہیں۔ جٹ منڈا تلک تلک کے جاندا ہتھوں۔ ہاں جی، پوائنٹ کہندے اس سمیں جٹ دے کھاتے۔ ایدھرلے بنے فیر کبڈی پائے گا۔ چل وی راجپوتا، پا دے ببر شیرا کبڈی۔ فیر اس سمیں کہندے کبڈی پے گئی وقاص رانا۔ ہاں جی، ایدھرلے بنے لو چار جاپھی اے، کدی سجے کدی کھبے۔ آؤ 2 نمبر توں جاپھی لگ گیا۔ ہائے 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 ہائے۔ آؤ ٹرائیاں کرے گا، بھج بھج بئی بھج بھج۔ آ جاندا منڈا، گڈی جتی روڈ تے چڑھ گئی تے چڑھدے سپیڈاں پھڑ گئی۔ ایدھر کبڈی فیر پائے گا۔ چل وی اکبر خان پٹھان، چل وی پٹھانا، چل وی پٹھانا۔ اتے چلو منصور صادق گجر صاحب، توجہ کرنی اے۔ ایہنوں کہندے اکبر خان پٹھان۔ ہلکا جیہا ٹچ ماریا، پوائنٹ the کر گیا وادھا۔ پوائنٹ کہندے اکبر خان پٹھان دے کھاتے۔ اور اک واری فیر شکریہ ادا کراں گا چوہدری عثمان صدیق ڈوگر صاحب، بہت مہربانی، شکریہ۔ چوہدری ویس گجر صاحب، ڈاکٹر عمران ڈوگر صاحب، چوہدری عبدالرحمان گجر صاحب، بہت مہربانی، شکریہ۔ ڈاکٹر ظفر صاحب، چوہدری علی حسن جٹ صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ رانا دلشاد صاحب، تہاڈا وی بہت زیادہ شکریہ۔ اور شکریہ ادا کراں گا رانا فرقان شریف صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ ہاں جی، ایدھرلے بنے فیر استاد خالہ بدل صاحب دسدے پئے نیں، پوائنٹ کہندے ریڈر دا۔ ہاں جی، پوائنٹ کہندے ریڈر دا۔ ایدھر اگلی کبڈی فیر پائے گا۔ چل وی گبھروا، پا کبڈی۔ لو فائنل میچ بھاجی ہو رہیا۔ او بھرا، فائنل میچ ہو رہیا۔ کلی کلی کبڈی دے بھرا تاڑی مار دیا کرو۔ ایہہ پورا 30,000 روپیہ دینا جودھا والیاں نے۔ جیہڑی ٹیم جتے گی، پہلا انعام کہندے 30,000 روپیہ، نال وڈی ٹرافی، اور دوجے نمبر تے آؤن والی ٹیم نوں 20,000 روپیہ تے نال ہوئے گی ٹرافی۔ ہاں جی، ایدھرلے بنے فیر کبڈی پاؤن واسطے۔ چل وی گبھروا، پا ذرا کبڈی۔ ایدھرلے بنے فیر پاؤندا پیا منڈا کبڈی کھیڈ میدان دے وچ۔ آئے ہائے صدقے، صدقے، صدقے۔ آؤ کھچاں وجن گیاں۔ آؤ دیکھنا پئے گا۔ آؤ جاندا منڈا، پوائنٹ the کر گیا فیر وادھا۔ بھائی جی، ہاں جی۔ اچھا، بہت مہربانی جناب، انتہائی شکریہ۔ چوہدری منصور صادق گجر صاحب ایس ایچ او، اوہناں دے فرزند ارجمند شایان صادق گجر صاحب، عالیان صادق گجر صاحب، روحان صادق گجر صاحب، بہت بہت مہربانی، شکریہ۔ اوہناں دے فرزند ارجمند، اوہناں دے نور چشم، اوہ وی تشریف فرما نیں، پوریاں چساں لے رہے آ۔ اسٹیج پر شکریہ ادا کراں گا جناب چوہدری منصور صادق گجر صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ ایس ایچ او اور شایان صادق گجر صاحب اور عالیان صادق گجر صاحب، روحان صادق گجر صاحب، بہت مہربانی، شکریہ۔ جنے وی ساڈے پراہنے بیٹھے آ، سب دا بہت بہت شکریہ اور شکریہ ادا کرنا چوہدری عثمان صدیق ڈوگر صاحب، بہت مہربانی، شکریہ۔ ہاں جی۔ بھائی جی، غلام آبادوں کاکا اے، اوہدے بھرا لین آئے، رابطہ کرے بھائی جی، غلام آبادوں بھائی جی۔ ہاں جی، ایدھرلے بنے لا دیکھاں گے۔ او یار تاڑی مارو، فل ٹاس تاڑی مارو، کوئی گل نہیں۔ آؤ جاندا پوائنٹ کنے سمے فل دے کھاتے۔ لو جی بھائی جی، پہلے ہاف دی کھیڈ گئی جو مک، ہاف دی کھیڈ۔ پہلی کبڈی پاؤن واسطے چل پئی دل بلٹ، چل پئی بلٹا، پا دے ذرا کبڈی کہ جمے سورمے پت پنجابناں دے، ہتھ شیر دی مچھ نوں پاؤن والے، ہاری ساری نہ ایہناں دے نال ہنڈے، اڈی مار کے دھرتی ہلاؤن والے۔ بلے بلے، آؤ جاندی اے دل بلٹ، صدقے او بلٹا، پوائنٹ کے دل بلٹ دے کھاتے۔ بھائی جی تھلے بہہ جاؤ۔ بہہ جاؤ، بہہ جاؤ، بھائی جی تھلے بہہ جاؤ۔ او پرلی سائیڈ تے بندے آ، تھلے بہہ جاؤ۔ مہربانی کرو جی، تھلے بہہ جاؤ۔ ہاں جی، ایدھرلے بنے دا فیر دیکھاں گے۔ آؤ جاندا، ہلکا جیہا ٹچ ماریا گبھرو نے۔ پوائنٹ کہندے اکبر خان پٹھان دا۔ ہاں جی، ایدھرلے بنے فیر کبڈی پاؤن واسطے چل وی گبھروا، پا کبڈی۔ لو کھیڈ میدان دے وچ ایدھر کہندے فیر کبڈی پے گئی آ۔ چل وی گبھروا، اودھر کہندے چار جاپھی اے کہ کہندیاں نگاہواں ذرا نیڑے نیڑے ہو، چن سجنا وے دور نہ کھلو۔ اودھرلے بنے لو جاپھی کرے گا ٹرائیاں، ٹرائیاں، ٹرائیاں پوریاں کردا پیا۔ او منڈے نے دھکا مار کے باہر سٹیا۔ ایس سمے پوائنٹ کہندے ریڈر دا، پوائنٹ کہندے کبڈر دے۔ او یار بھائی جی، ہلو بھائی جی، تھلے بہہ جاؤ۔ او پرلے پلیئر بھائی جی، اوتھے رش نہ پاؤ، تھلے بہہ جاؤ۔ ہاں جی، ایدھرلے بنے فیر کبڈی پائے گا۔ چل پئی اگلی کبڈی، گبھرو کھیڈ میدان دے وچ۔ چل وی اسد جٹ، چل وی جٹا، چل وی جٹا۔ او جٹ دی کبڈی پے گئی اے فیر۔ بلے، او دیکھنا پئے گا کی بنے گا۔ صدقے او جٹ، تے دوجے بنے کیہڑا جاپھی لگ گیا منڈا۔ بلے، او اسد جٹ، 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 جٹ۔ بھائی تاڑی مارو، منڈا کڑیکے چوں نکل کے آیا۔ ہاں جی، پوائنٹ کہندے ایس سمے جٹ دے کھاتے۔ اوہدے شکریہ ادا کراں گا اسٹیج تے چوہدری منصور صادق گجر صاحب، S H O hall duty, بہت مہربانی، انتہائی شکریہ۔ نشاط آباد فیصل آباد تھانہ، میں شکریہ ادا کراں گا۔ تشریف لے کے آئے اج بابا ٹھیکری شاہ سرکار، اوہناں دے اج کبڈی میلے دے ساڈے پردھان بنے، ساڈے پروہنے بنے، شکریہ ادا کراں گا۔ بہت مہربانی آفیسر پنجاب پولیس، بہت مہربانی، شکریہ۔ ہاں، او ہو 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 ہو۔ لو بھائی، ایسے نہیں چلے گا۔ ادھر استاد غلام محمد گامی صاحب، پوائنٹ، پوائنٹ۔ استاد گامی صاحب، دوواں بنے باہواں کر کے نمبر ریڈر دا۔ ہاں جی، پوائنٹ کہندے ریڈر دا۔ ادھر اگلی کبڈی کون پائے گا؟ اور شکریہ ادا کراں گا۔ اچھا، ٹھیک سر۔ جی بھائی، ریفری کا فیصلہ جو بھی ہوگا، ڈن ہوگا۔ او بھا جی، ریفری دا فیصلہ منو، کی کر رہے ہو یار؟ بھائی سعید نے وسل مارتی نوں زور۔ بھا جی، امپائر دا فیصلہ منو۔ ایہہ چاہے بھا جی کوئی وی گیم ہووے، امپائر دا بھا جی اک بہت اہم رول۔ تے بابا پکے پر نوں کٹایا۔ اک واری آ تاڑی مارو، کبڈی پے گئی اے۔ ہاں جی۔ کی دوبارہ پئی؟ ہاں جی، لو کبڈی کہندے دوبارہ پے گئی آ۔ آؤ دیکھن، آئے ہائے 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 ہائے۔ لو بھائی، ایہنوں کہندے پٹھان۔ وہ مزہ موٹر میں نہ کار میں، جو مزہ نسوار میں نہیں بھائی، دوجا منڈا۔ ہاں جی، لو ایدھرلے بنے پوائنٹ the کر گیا وادھا آسا جٹ۔ ایدھر اگلی کبڈی فیر پائے گا چل وی گبھروآ پا کبڈی۔ کہ کہندیاں نگاہواں ذرا نیڑے نیڑے ہو، چن سجنا وے دور نہ کھلو۔ اودھرلے بنے لو دیکھاں گے۔ آؤ شہزاد علی، بلے بلے، آؤ پکڑ مضبوط کر گیا منڈا، چڑھائی کر گیا پوری، بلے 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 کرا گیا منڈا۔ نک نوں پایا لپیٹا، استاد گامی صاحب دی وسل۔ بھا جی تاڑی مارو۔ ایہدا ویرا ساڈا لیاقت پنجاب پولیس والا، اوہ وی کہندے کبڈی ویکھ رہیا اپنے چھوٹے ویر دی۔ ہاں جی، پوائنٹ کہندے جاپھے توں ساڈے آفیسر پنجاب پولیس چوہدری منصور صادق گجر صاحب، ساڈا گجراں دا شہزادہ، اج ساڈا پردھان بنیا، ساڈے پروہنے بنے، چیف گیسٹ چوہدری منصور صادق گجر صاحب، ایس ایچ او نشاط آباد، تھانہ فیصل آباد۔ ہاں جی، ایدھرلے بنے، او ہو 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 ہو، او گٹا کیچ کر گیا جاپھی، او لک نوں لپیٹا پا لیا منڈے نے، کہ لک دوالے باہواں، فیر اوکھیاں کرتیاں راہواں، 30 سیکنڈاں دا ویلا، ٹک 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 کر کے سماں بیت گیا۔ بھائی تاڑی مارو کبڈی واسطے۔ صدقے ریڈرا۔ ہاں جی، پوائنٹ کہندے اکبر خان پٹھان دا۔ بہت مہربانی جناب سندھو خان صاحب کاکڑ بٹھے والے، بہت مہربانی جناب، شکریہ سندھو خان صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ ایدھرلے بنے فیر کبڈی پائے گا، چل وی گبھروآ پا کبڈی۔ کھیڈ میدان دے وچ منڈا کہندے کبڈی، کبڈی، کبڈی۔ لو دیکھاں گے، اودھروں چار جاپھی اے، اور 2 نمبر توں جاپھی لگ گیا۔ آؤ دیکھاں گے، یاسر چشتی، اک شفیق چشتی، وائس کپتان پاکستان قومی کبڈی ٹیم۔ لو اودھرلے بنے چشتی، ہائے ہائے ہائے، صدقے چشتی، آؤ کھچ باڈی، لک نوں لپیٹا پا لیا۔ بھائی جی تاڑی بندی اے چشتی واسطے، صدقے چشتی۔ ہاں جی، پوائنٹ کہندے چشتی دے کھاتے۔ اور سٹیج تے چوہدری منصور صادق گجر صاحب، ایس ایچ او، چوہدری عثمان صدیق گجر صاحب، ڈوگر صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ اوہ وی پوریاں چساں لیندے پئے نیں۔ اور چوہدری علی حسن جٹ صاحب، تہاڈا وی بہت بہت شکریہ۔ جنے ساڈے پردھان، ساڈے پروہنے بیٹھے آ سٹیج اپر، سب دا بہت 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 زیادہ شکریہ۔ ہاں جی، بھائی، آئے، صدقے، صدقے، استاد خالے نوں پھڑو بھائی۔ ہاں جی، صدقے استاد خالیا، استاد خالا وی بھائی پورا کرنٹ بنیا۔ ہاں جی، پوائنٹ کہندے ریڈر دا، پوائنٹ کہندے کبڈی دے کھاتے۔ ہاں جی، ایدھرلے بنے فیر کبڈی پاؤن واسطے، چل وی گبھروآ پا دے کبڈی۔ صدقے جاواں کہ سجنا جے توں ہاسے دتے، دکھ وی اچھے خاصے دتے، لوکاں نے تے گل ای کیتی، توں تے کھول خلاصے دتے۔ اودھرلے بنے استاد گامی صاحب، ہاں جی، استاد گامی صاحب ڈبل ٹچ ہو گیا سی۔ ہاں جی، پوائنٹ کہندے ریڈر دا، ڈبل ٹچ، کوئی فائدہ نہیں کارتوس چلے دا۔ کھیڈاں وچوں کھیڈ کبڈی، جپھا کلے نوں کلے دا۔ پوائنٹ کہندے ریڈر نے کلیئر کیتا اے۔ ایدھر اگلی کبڈی فیر پائے گا چل وی گبھروآ۔ ہاں جی، ایدھرلے بنے کبڈی پا رہیا کہندے پٹھان۔ چل وی اکبر خان پٹھان۔ او ہو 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 ہو۔ ایدھرلے بنے لو ٹرائی کردا جانی جٹ دا چھوٹا ویر اے منڈا، پر پوائنٹ کہندے اس سمیں اکبر خان پٹھان دا۔ ہاں جی، ایدھرلے بنے اگلی کبڈی فیر پائے گا۔ چل وی گبھروآ پا کبڈی۔ لو کھیڈ میدان دے وچ آئے، آؤ لگ گیا۔ آؤ شہزاد علی، صدقے وے شہزاد، شہزاد پترا، او جب، آہو، نہیں بھائی نہیں، ایداں نہیں بھائی، اودھر سپیکر ریڈر آ۔ آؤ جاندے منڈا پوائنٹ the کر گیا وادھا۔ پوائنٹ کہندے اس سمیں ریڈر دے کھاتے۔ اودھر انتہائی شکریہ سٹیج اپر جنے وی ساڈے پروہنے تشریف فرما نیں، سب دا بہت بہت شکریہ۔ اج اپنا قیمتی ویلا کڈھ کے تشریف لے کے، میں شکریہ ادا کراں گا جنے وی ساڈے سٹیج اپر ساڈے مہماناں دا سجیا ہویا گلدستہ، کلے کلے مہمان دا اسیں شکریہ ادا کراں گے کہ جنہاں نے ساڈے اس کبڈی نوں اج چار چند لائے آ۔ اج ساڈے پردھان چوہدری منصور گجر صاحب، اوہ وی تشریف لے کے آ گئے، ایہناں دا بہت بہت، اوہو، صدقے، صدقے بھئی صدقے۔ مارو یار، اسد جٹ واسطے تاڑی مارو، کوئی گل نہیں۔ صدقے وی اسد جٹ، اسد جٹ نے کل وی بھائی تگڑیاں ریڈاں ماریاں سی۔ ہاں جی، ایدھرلے بنے فیر آ گیا ریڈر، چل وی عدیل بلٹ اے۔ ہاں جی، ایدھر کہندے بلٹ دی ریڈ پے گئی آ۔ چل وی بلٹا، اور دیکھنا پئے گا بلٹ۔ اودھرلے بنے کیہڑا جاپھی؟ اور رحیم جٹ، جٹ تے بلٹ، بلٹ تے جٹ۔ صدقے جٹا، جٹا، ہائے، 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 ہائے۔ نا بئی، پوائنٹ کہندے سمے دیر بلٹ دا۔ بائی جی تاڑی مارو جے دوہاں ٹیماں دی، چا ساریاں تاڑی مارو، کوئی گل نئیں یار۔ بھا جی کبڈی ہر پاسا دی ہو رہی آ، پورے پٹاکے پے رہے گراؤنڈ دے وچ۔ کلی کلی ریڈ پوری اج کہندے اڑ پھس کے ہو رہی آ، کیونکہ فائنل میچ بھا جی ہو رہیا۔ ہاں جی، ایدھرلے بنے، ہاں جی، لو بئی۔ اودھر کامران خان صاحب، اوہ اودھر دیکھنا پئے گا کہندے اکبر خان پٹھان دا چھوٹا ویر۔ لو جی بھا جی، آ جاؤ۔